علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے پیارے بھائیو، میرے پیارے عزیزو، سب توں زیادہ میرے دل نوں ایہہ خوشی محسوس ہوئی ہے کہ جنہاں ہستیاں دا میں ذکر کرنا ہے، انہاں دی اولاد دیاں قدماں وچ بہہ کے کرنا ہے۔ کافی ٹائم گزر گیا، کجھ تھکے تھکے وی نظر آندے پئے ہو۔ گل اتنی ہے کہ محفل دے اندر آئے ہاں، کجھ سنیا ہے، کجھ سناواں گے۔ مالک دی بارگاہ چ کوئی التجا کرنے آں، مالک، ساڈا ایہہ بولنا، سنانا دنیا دا دکھلاوا نہ بنے۔ دنیا دا دکھلاوا نہ بنے۔ مالک، اپنے حبیب دے صدقے ساڈے انہاں الفاظاں نوں اپنی بارگاہ چ قبول فرما لے۔ اس حسرت نال بہنا ہے، اس امید نال بہنا ہے کہ جس ہستی دا ذکر کرن لگا، جنہاں کول پتر نہیں، پتر منگ لینے نیں، جنہاں کول ویراں دی جدائیاں ہوئیاں نیں، آپس وچ لڑے نیں، آپس وچ صلح کر لینی۔ نعرۂ تکبیر، نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ الحمد لله، الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد المرسلين، والصلاة والسلام على سيد المرسلين وعلى آله وأزواجه وأولاده وعلماء ملته أجمعين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله مع الصابرين. صدق الله العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ کوئی زبان خاموش نہ رہے، دل نال محبت نال درود۔ الصلاة والسلام۔ الصلوٰۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلیٰ۔ دل نال درود پڑھو، دل نال درود پڑھو۔ الصلوٰۃ والسلام علیک۔ اے زمینِ کربلا، تیرے نصیباں نوں صلا۔ اے زمینِ کربلا، تیرے نصیباں۔ دل نال چنیوٹ آلیو پڑھو گے تے کربلا واپسی سناندا، دل تہاڈا بولنا چاہیدا اے۔ اے زمینِ تیرے نصیباں نوں۔ اے زمینِ کربلا دی وجہ توں حسین نوں نہیں عزت ملی، حسین دی وجہ توں کربلا نوں۔ اے زمینِ کربلا، تیرے نصیب، اے زمینِ کربلا، تیرے نصیباں نوں سلام۔ تیرے تے ستے ہوئے سبھناں شہیداں نوں، تیرے تے علی اکبر وی اوتھے وے، علی اصغر وی اوتھے وے، قاسم وی اوتھے وے، عون و محمد وی اوتھے نیں۔ اے زمینِ کربلا، تیرے نصیباں نوں، جس دے وچ زینب رہی ویراں نوں واجاں ماردی۔ جس دے وچ زینب رہی ویراں نوں واجاں ماردی، اوس چھاویں، اوس اتھروں رولدی چھاویں غریباں نوں سلام۔ اوس اتھروں رولدی چھاویں غریباں نوں سلام۔ اے زمینِ کربلا، تیرے نصیباں نوں سلام۔ اللہ دی حمد و ثنا توں بعد لاتعداد درود و سلام امام الانبیاء، حبیب کبریا، شب اسریٰ کے دلہا جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ وچ درود و سلام دا نذرانہ پیش کرن توں بعد پیر طریقت، رہبر شریعت، پیر سید محمود حسن شاہ صاحب، پیر طریقت، رہبر شریعت، پیر شاہ حسین شاہ صاحب، جتنے سادات نیں، مینوں ناں تے نہیں دسے، چلو میں کدی پچھ کے گزارا کر لیا۔ انتظامیہ دا کم ہوندا اے کہ جدوں سادات سٹیج تے آ کے بہن، انہاں دے ناں دتے جان۔ انہاں دے قدماں وچ بہہ کے اج انہاں دے گھر دی گل کر رہیا ہاں۔ جنہاں راہواں توں تساں چل کے آئے ہو، جنہاں گلیاں وچوں چل کے آئے ہو، میں تہاڈے راہواں تے ہتھاں دیاں ہتھیلیاں بچھاواں تے فیر وی حق ادا نہیں کر سکدا۔ تہاڈے راہواں تے پھلاں دیاں کلیاں نچھاور کراں تے فیر وی حق ادا نہیں کر سکدا۔ تہاڈے راہواں تے میں پلکاں وچھاواں تے تاں وی میں حق ادا نہیں کر سکدا۔ فقط ملک اتنی عرض کر سکدی اے، کمزور جیہا انسان ہون دے باوجود، کہ جنہاں راہواں توں چل کے آئے ہو، جنہاں گلیاں وچوں چل کے آئے ہو، جیہڑے تہاڈے قدماں نال ریت دے ذرے لگے نیں، میں ملک انہاں نوں وی بوسہ دیواں تے حق ادا نہیں کر سکدا، کیونکہ تسی میرے آقا حسین دے غلام بن کے آئے ہو۔ بالکل ہن مجمع دے وچ ٹردا بندہ کوئی نظر نہ آوے، بیٹھ جانا اے سکون نال، اور جتنا تساں آکھنا اے فقیر اج اتنا ہی پڑھ کے جائے دا۔ میں ہتھ بنھ کے، نوکر بن کے، فقیر بن کے سیداں دی بارگاہ وچ التجا کرنا۔ گل اک یاد رکھیا جے، بڑے بڑے موضوع ہون گے، بڑیاں بڑیاں تقریراں خطیب کرن دے۔ میں اک فقیر جیہا بندہ، او لین ہور اے، ایہہ ہور اے۔ لیکن گل یاد رکھیا جے، دنیا تے سب توں مشکل موضوع جیہڑا اے، اج تساں مینوں واپسی کربلا دتا۔ کسے موضوع چ پتر دی گل ہوندی اے، کسے موضوع دے وچ ویر دی گل ہوندی اے، کسے موضوع دے وچ پیر دی گل ہوندی اے، کسے موضوع دے وچ نبیاں دے سلطان دی گل ہوندی اے، کسے موضوع دے وچ تمام انبیاء دی گل ہوندی اے۔ سید زادے ہو، پہلی دفعہ چنیوٹ دے اندر میں آیا۔ میں نوکر بن کے حاضری دین دا عادی آں۔ فخر نال گل میں نہیں کردا، میرے پلے فخر نہیں۔ لیکن ایہہ گل علی دیاں دھیاں دی گل اے، ایہہ حسین دیاں بھیناں دی گل اے، ایہہ میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نواسیاں دی گل اے۔ ایہہ کرن بڑی اوکھی اے، بڑی مشکل اے۔ دو گلاں تن میں یزید دیاں کر کے اس توں بعد کربلا واپسی پڑھاں گا کہ یزید 3.5 سال حکومت کیتی اے، 3 سال تے 7 مہینے دے لگ بھگ۔ دنیا دے ظالم نے سب توں وڈا ظلم کیتا اے۔ جیویں تخت تے بیٹھا اے نا، سینے تے ہتھ رکھ کے واپسی سننی اے۔ رسمی مولوی نہیں سمجھنا اور نہ میرا امتحان لینا اے۔ ایہہ یاد رکھیا جے، اس واقعہ چ امتحان نہ لویا جے۔ میں نوکر بن کے عرض پہلے کیتی اے، یزید جدوں تخت تے بیٹھا اے نا، سب توں پہلے اس قدم اٹھایا اے، میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر تے حملہ کیتا۔ سب توں پہلے امام حسین نوں شہید کیتا اے۔ پڑھ لینا سوکھا اے، ہضم کرنا بڑا اوکھا اے۔ آوازاں نال، طرزاں نال پڑھ لینا سوکھا اے، اندروں پڑھن بڑا اوکھا اے۔ یاد رکھیا جے، پہلا حملہ اس حضرت امام حسین تے کیتا اے، امام عالی مقام نوں شہید کیتا اے، علی اکبر نوں شہید کیتا اے۔ پتراں دا درد رکھن والیو، پتر اک ٹر جائے، سینے وچ سوراخ ہو جاندے نیں۔ میں بڑے جوان ویکھے نیں جنہاں دا پتر ٹر جائے، 1 سال دے وچ ختم ہو جاندے نیں۔ محلے دے لوکی آہندے نیں، "ایندا پتر جی ٹر گیا اے۔" فیر امام حسین نوں شہید کرن توں بعد میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں بیٹیاں نوں سارے علاقے دے وچ ٹوردا رہیا اے۔ سیدہ زینب، سکینہ چلدیاں رہیاں نیں، جنہاں دے پیراں تے وی چھالے پے گئے۔ امام حسین دی شہادت توں بعد اس دنیا دے ظالم 27 ذوالحج نوں، گل سمجھا کے جاندا تاکہ سال تک تہانوں ایہہ کربلا واپسی یاد رہوے، ورنہ میں تہانوں سمجھا نہ سکیا تے میں اپنے آپ نوں ناکام سمجھاں گا۔ میری شہرت نہیں کرنی، میں تے نوکر ہاں نا۔ نوکراں دی گل نہیں کریدی، سرداراں دی گل کریدی اے، سرداراں دی گل کریدی اے۔ فیر اس 27 ذوالحجہ نوں شہر مدینہ، جیندا ناں لیاں ٹھردا ای سینہ، او مدینہ جیہڑا ہر بندہ ای ہر ویلے روندا رہندا، کملی والیا کدوں بلائیں گا؟ اس مدینے دیاں گلیاں واسطے رون آلیو، اس مدینے دی خاک نوں اپنیاں کپڑیاں وچ بنھ کے لیا کے تحفے دین آلیو، اس مدینے دی در و دیوار نال چادراں لا کے فخر کرن آلیو، اس روضہ رسول دی جالی نوں چم کے دعاواں کرن آلیو، میرے اوتھے ہی انگلاں وچ رہ جان، ساہ پرواز ہو جان۔ گلاں کرن آلیو، 27 ذوالحجہ نوں اس دنیا دے ظالم نے مسلم بن عقبہ، 12,000 دا لشکر وی ہے، 22,000 دا لشکر وی ہے، دے کے میرے کملی والے دے شہر مدینہ تے حملہ کرایا۔ مسجد وچ کوئی بمب دھماکہ ہو جائے، تاریخ لکھ چھڈدے ہو کہ فلانے حکمران مسجد وچ اتنا کچھ کرایا۔ اے مسجد چنیوٹ دی وچ۔ تے جیہڑا شہر مدینہ چ ظلم کرے تے فیر اوہنوں آکھے بندہ رحمت اللہ۔ جواب دیو۔ اس دنیا دے ظالم نے آ کے، 22,000 دے بارے وی پڑھیا ہے، 1700 میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلام صحابیاں نوں شہید کیتا ہے۔ صحابی جتنے، 1700 صحابی نوں۔ جنہاں صحابی اوہنوں آہندے نیں جس میرے کملی والے دا والضحیٰ دا مکھڑا ویکھیا ہووے۔ ساری کائنات اک پاسے ہو جائے، صحابی دا مقابلہ نہیں کر سکدی۔ تے جیہدے صحابی دا مقابلہ نہیں کر سکدی، اوہدے نبی دا مقابلہ کون کر سکدا ہے؟ اس آقا دا کی مقام ہووے دا جیہدے چہرے نوں ویکھ کے صحابی بنے۔ 1700 صحابہ نوں اس شہید کیتا۔ اس دنیا دے ظالم نے 700 حافظ قرآن، جنہاں میرے آقا کول قرآن پڑھیا، حضرت ابو بکر کول پڑھیا، عمر کول قرآن پڑھیا، عثمان غنی کول قرآن پڑھیا، حیدر کرار کول قرآن پڑھیا، امام حسن تے حسین کول قرآن پڑھیا، 700 حافظ قرآن نوں اس شہید کیتا ہے۔ مدینے دے وچ آ کے میرا کلیجہ پھٹ جاندا ہے جدوں اوہ گل کرنا، مشکل ہے بڑی کربلا واپسی۔ فیر 1000 مسلمان بیٹی دے نال ظلم کیتا ہے۔ فیر اس دنیا دے ظالم نے نوجوان لڑکیاں نوں قید رکھیا ہے۔ فیر اس یزید نوں مسجد نبوی دے اندر 3 دن کوڑے بدھے نیں۔ اوہ مسجد نبوی جیہدا گارا بلال دیندا رہیا۔ اوہ مسجد نبوی جیہدیاں اٹاں میرے آقا لاندے، جیہدے مستری بن کے میرے آقا بنیاد رکھ کے ٹوردے رہے نیں یار۔ اوہ مسجد نبوی جیہدیاں اٹاں حضرت ابو بکر تے عمر تے حیدر کرار لے کے آندے رہے۔ 3 دن اس دنیا دے ظالم نے وچ کوڑے بدھے نیں۔ جس منبر تے میرے کریم آقا خطبہ دیندے رہے، کوڑیاں دی لد اس ظالم سٹی۔ جا کے مسجد نبوی نوں چومن آلیو، یزید دا کردار تے ویکھو، ویکھو یزید دا کردار کی یزید کیتا ہے۔ اے یزید نے ریاض الجنہ دے وچ کوڑیاں دیاں لداں سٹیاں نیں۔ 3 دن تک مسجد نبوی وچ اذان وی نہیں ہوئی، جیہدے وچ بلال اذاناں دیندا سی۔ 3 دن نماز وی نہیں ہوئی۔ اس دنیا دے ظالم نے فیر حکم دتا کہ خانہ کعبہ جاؤ، مکہ جاؤ۔ مسلم بن عقبہ رستے دے وچ مر گیا، دنیا دا ظالم۔ میں تفصیل جاواں تے میں 5 گھنٹے چ وی نہیں پڑھ سکدا۔ رستے دے وچ مر گیا۔ حصین بن نمر سکونی اوہدا ناں ہے، فیر اوہ کمانڈر بن کے مکہ دے اندر گیا ہے۔ جس وقت مکہ دے اندر گیا ہے نا، خانہ کعبہ دا غلاف جلا دتا اس۔ جس غلاف نوں پکڑ کے آہندے، لبیک اللہم لبیک، لا شریک لک لبیک۔ جتھے اک نماز پڑھنا ہے تے لکھ نماز دا ثواب لے کے آنا ہے۔ جیہدے حجر اسود نوں چومن واسطے ترسنا ہے کہ میری واری آوے تے میں حجر اسود نوں چم لواں۔ اس خانہ کعبہ دے غلاف نوں جلایا ہے، فیر خانہ کعبہ دے چھت نوں جلا دتا ہے۔ فیر خانہ کعبہ دے بڑے بڑے ستون جیہڑے سن، مینار جیہڑے وچ سن، اس دنیا دے ظالم شہید کرا دتے نیں۔ فیر حضرت ابراہیم علیہ الصلوٰۃ والسلام جیہڑی قربانی کیتی سی نا، اسماعیل دی جگہ تے دنبہ ذبح کیتا سی، اوہدے برکت واسطے دو سنگ چھت تے پئے سن، خانہ کعبہ دے چھت تے پئے سن۔ اس دنیا دے ظالم نے اوہ جلا دتے۔ اس کمینے دی کیہڑی کیہڑی گل دساں؟ آ کربلا دی سرزمین ول تینوں میں لے کے جاں۔ سیدہ زینب دی کوئی شان گھٹ تے، کسے نالوں گھٹ تے نہیں نا۔ میرے کملی والے دا انتقال ہو گیا، وصال ہو گیا میرے کریم آقا دا۔ سیدہ زینب لجپال علی دی بارگاہ چ کھڑی ہو کے عرض کردی، بابا۔ جی بیٹی۔ میں نانے دے مزار تے جانا اے۔ کملی والے دے مزار نال پیار کرن آلیو، اسی حافظ آباد وچ بہہ کے گل کر لینے آں، چنیوٹ وچ بہہ کے کلے وی کرنے آں، کدی اسی وی مدینے جاواں گے۔ میرے سامنے درد لے کے بہنا اے، عشق والا بندہ مینوں سن سکدا اے، باقی دے وس دی گل ای نہیں۔ ایہہ میں پہلے پیا آہنا، جیہڑا عشق توں فارغ اے، یا تے عشق بھر لوے تے جے نہیں بھر سکدا، ٹر جائے۔ بابا، میں نانے دے مزار تے زیارت واسطے جانا اے۔ بیٹی، چلو شام ہون دیو، تہانوں لے چلاں گے۔ صبح دا ویلا، شام دا انتظار اے۔ جدوں اندھیرا آیا نا تے میرے لجپال علی نے 18 بیٹیاں نوں بلایا اے۔ ہن بیٹی دی گل ای، ہن توجہ نال سنیں۔ 18 بیٹیاں نوں بلایا، نو ایس پاسے کھڑے کر دتے نیں، نو ایس پاسے کھڑے کر دتے نیں۔ اگے لجپال علی ہو گیا اے۔ نانے دے مزار تے زینب پردے دے وچ جاندی پئی۔ سیدزادی دا پردہ کربلا دی سرزمین وچ وی نہیں اتریا، مدینے واپس آئی اے تے فیر وی نہیں اتریا۔ انصاف ایہہ کر لئیں، کئی والاں چ ساہ پاندے نیں، میں نا سیدزادی دا سر توں لے کے پیراں تک پردے توں بغیر دنیا دے کسے بندے اک وال وی نہیں ویکھیا۔ ایہہ میرا عقیدہ اے، میرا عقیدہ۔ میں عقیدے دی ترجمانی کر رہیا، گزارش کر رہیا۔ میرے کریم آقا دے نواسے نال چلدے جا رہے نیں، 18 ویر نیں، وچ زینب پردے دے وچ، اگے لجپال علی اے۔ جس وقت مقام ابراہیم دے کول گئے تے لجپال علی فرماندے نیں، زینب! جی بابا۔ بیٹی رک جا۔ اچھا بابا۔ اندر جیہڑا چراغ بلدا پیا ای نا، جیہڑا دیوا پیا بلدا میرے سوہنے کملی والے دے مزار دے اندر، لجپال علی، دھیاں والیو، اپنیاں دھیاں دے پردے دی گل کردے تے زہرا دے پردے دی گل نہ کردے، زہرے دی دھیاں دے پردے دے بارے گلاں نہ کردے۔ انج کر کے لجپال علی گئے نیں تے دیوے نوں بند کر دتا۔ سیدہ زینب اندر گئیاں نیں، زیارت کرن لگیاں نیں، کر کے آہندیاں نیں، بابا! جی بیٹی۔ میں نانے دے مزار دی زیارت کرن آئی آں، تساں دیوا بند کر دتا اے، چراغ بند کر دتا اے۔ لجپال علی دیاں اکھاں وچوں آنسو آ گئے۔ زینب! جی بابا۔ تینوں پتہ اے، جیہڑا جملہ بولن لگا، عشق والے لوک سمجھن گے، تینوں پتہ اے کہ تیرے نانے دے مزار تے فرشتیاں دا آنا جانا رہندا اے؟ ہائے ہائے۔ زہرا، تینوں پتہ اے کہ تیرے نانے دے مزار تے فرشتیاں دا آنا جانا رہندا اے؟ بیٹی، میں علی برداشت نہیں کر سکدا کہ فرشتیاں دی وی نظر تیرے تے پوے۔ اس توں دیوا بند کیتا اے۔ تے لجپال علی فرماندے نیں، زہرا، زینب! جی بابا۔ بیٹی، کدی چل وی لیا کر، کدی پیدل وی تے ٹر لیا کر۔ عرض کیتی، بابا، میرا ویر وفادار غازی عباس ٹرن نہیں دیندا۔ جے توں میں سکول دے اندر اپنی بیٹی نوں چھڈ کے آنے آں تے اوتھے 18 علی دے پتر نیں یار۔ تیری میری ڈیوٹی لگی اے کہ جیہڑا بالکل نکھٹو ہووے، آہندے نیں بچیاں نوں چھڈ کے آؤنا ای۔ سکول چھڈ کے آؤنا ای، درس چھڈ کے آؤنا ای۔ تے عرض کردیاں نیں، بابا، میں جدوں پیدل ٹرنی آں نا تے مینوں غازی عباس ٹرن نہیں دیندا، مینوں حسین ٹرن نہیں دیندے۔ تے لجپال علی دیاں اکھاں وچوں آنسو آ گئے تے اپنے دوپٹے نال، چادر تطہیر نال سیدہ زینب آنسو صاف کر کے آہندیاں نیں، بابا، دھیاں دے سامنے باپ نہیں روندے۔ دھیاں دے سامنے باپ نہیں روندے، بابا رویا کیوں ہیں؟ آکھیا، زہرا، جے تینوں پیدل چلنا پے گیا۔ آؤ زینب، 10 دی رات گزری، 10 دا دن گزریا۔ شام جدوں 11 دی آئی اے، سیدہ زینب نوں، کربلا دے واقعات وچ تساں ساریاں گلاں سنیاں نیں، میں اس توں اگے گل ٹورنا چاہنا۔ 11 دی رات آئی اے، سیدہ زینب دے ہتھ وچ سکینہ دا بازو اے تے اپنے ویراں دیاں لاشاں کٹھیاں۔ اللہ سلامت رکھے یار، اللہ تہاڈا رونا قبول اپنی بارگاہ چ۔ سیدہ زینب انج کر کے ویراں دیاں لاشاں کٹھیاں کردیاں پئیاں نیں۔ چھوٹی جیہی 7 سال دی سکینہ ہے، ہتھ دے وچوں انج بازو کڈھیا تے اپنے ابو نوں آوازاں دے رہیاں نیں۔ عزیزانِ گرامی، آؤ میں دسنا چاہندا، جدوں سیدہ سکینہ اپنی پھپھو دے کولوں دور ہوئیاں نیں، کیویں کیویں کربلا دی داستان سناواں لوگو۔ قسم خدا دی، چلدیاں چلدیاں اپنے بابا دے سینے تے لیٹ گئیاں نیں۔ جدوں سیدہ سکینہ اپنے بابا نوں آوازاں دیندیاں اپنے بابا دے کول گئیاں نیں، ویکھیا تے امام حسین دے سینے تے تیر ہی تیر نیں۔ جدوں حسین شہید ہوئے نیں، دنیا دے ظالماں کئی گھوڑے اتے دوڑائے نیں۔ سیدہ سکینہ پچھے تیر ہٹا کے اپنے بابا دے سینے تے لیٹ گئیاں نیں۔ جدوں بابا دے سینے تے لیٹیاں نیں، ہولی ہولی بول کے آہندیاں نیں، ابو، باپ دھیاں نوں چھوڑ کے نہیں جاندے۔ ابو، باپ دھیاں نوں چھوڑ کے نہیں جاندے۔ ابو جی، میں پردیس چ کلی رہ گئی ہاں۔ ابو نال گلاں پئیاں کردیاں نیں۔ عزیزانِ گرامی، پھر سید زین العابدین آئے نیں، اپنے بابا دے مزار تے آئے، اپنے بابا حسین دے لاشے تے آئے نیں۔ جدوں اپنے بابا دے لاشے تے آئے نیں، ویکھیا تے سر موجود نال نہیں ہے۔ قسم خدا دی، باپ دے لاشے تے پتر آون، سر نال موجود ہوندے نیں۔ دھیاں اپنے باپ دے لاشے تے آن، سر نال موجود ہوندے نیں۔ جدوں بھیناں اپنے ویراں دے لاشے تے آون، چنیوٹ دے نوجوانو، سر نال موجود ہوندے نیں۔ سید زین العابدین بیمار دیاں چیخاں نکل گئیاں نیں۔ جدوں باپ دنیا توں ٹر جاون، حویلیاں خالی ہو جاندیاں نیں۔ جنہاں دے باپ دنیا توں ٹر گئے نیں، سینہ پھٹ جائے دا گل سن کے۔ عزیزانِ گرامی، سید زین العابدین روندے روندے انج چلدے نیں۔ اگوں پھپھو زینب بولدیاں نیں، آہندیاں نیں، زین العابدین، دس نا میرے ویر حسین دا لاشا کتھے؟ میرے ویر حسین دا لاشا کتھے وے؟ حضرت امام زین العابدین، کون؟ سید زین العابدین۔ جدوں مدینے شہر دے اندر آیا گے، سید 40 سال زندگی گزاری ہے۔ خدا دی قسم، سید 40 سال زندگی دے وچ اک واراں وی ہسیا نہیں ہے، مسکرایا نہیں۔ امام باقر عرض کردے نیں، ابا جی، مینوں ایہہ تے دسو نا، جدوں اذان سندے ہو، ابا جی، تسی رو پیندے ہو، جدوں قرآن سندے ہو، سیدزادیو، تہاڈے قدماں وچ بہہ کے تہاڈے بابا دی گل پیا کرنا واں۔ بابا، جدوں قرآن سندے ہو، بابا، رو پیندے ہو، بابا، جدوں تسی ویہندے ہو، قصائیاں دے ہتھ وچ چھریاں ویہندے ہو، بابا، تسی رو پیندے ہو۔ بابا، جدوں پانی پیش کرنے آں، بابا، تساں رو پیندے ہو۔ آخر وجہ کیا ہے؟ میں تہانوں اتنا عرصہ ہو گیا ہسدیاں ویکھیا نہیں۔ امام سید زین العابدین دیاں چیخاں نکل گئیاں نیں۔ آہندے نیں، اوئے میریا پترا، کدی کربلا دی سرزمین تے ہوندوں، کدی کربلا دی سرزمین تے ہوندوں، ایہہ سوال نہ کردوں۔ ابا جی، دسو تے سہی نا۔ آکھیا، جدوں اذان سننا واں، مینوں علی اکبر یاد آ جاندا ہے۔ ویر وچھڑ جان، بھتیجیاں نوں ویکھ کے بندیاں دیاں ٹاہواں نکل جاندیاں نیں۔ بھتیجیاں نوں جا کے عید والے دن سر تے ہتھ رکھ لیندے نیں۔ عزیزانِ گرامی، جدوں سید زین العابدین آہندے نیں، میں اذان سننا واں، مینوں علی اکبر دی یاد آ جاندی ہے۔ امام باقر، جدوں پانی ویہنا واں کربلا وچ، مینوں علی اصغر یاد آ جاندا ہے۔ ہائے، جدوں میں قرآن دی تلاوت سننا واں، اودوں مینوں بابا حسین یاد آ۔ مینوں بابا حسین یاد آ جاندے نیں۔ علی اکبر، جدوں میں قصائیاں نوں ویہنا واں، اودوں بابا دی گردن قلم ہوندیاں ویہنا واں۔ انہاں دیاں چھریاں تیز ہوندیاں نیں۔ جیہڑا دنیا دا ظالم میرے بابا دے گلے نوں کٹدا رہیا، 14 واراں وچ کٹیا، چھری وی تیز نہیں۔ عزیزانِ گرامی، سید زین العابدین نیں جدوں انج کر کے چلے نیں، کربلا دی سرزمین، دنیا تے کوئی برادری وچ فوت ہو جائے، قسم خدا دی فون کر لیندے ہو، کوئی چنیوٹ توں درد ونڈان آ جاندا ہے، کوئی حافظ آباد توں درد ونڈان آ جاندا ہے، کوئی سرگودھے توں رشتہ دار آ جاندا اے، پر ایتھے حیدر کرار دا پتر کلا اے، بیمار زین العابدین۔ جدوں اپنی پھپھو دے سامنے آئے نیں، سیدہ زینب آہدیاں نیں، اے زین العابدین۔ جی پھپھو جی۔ آکھیا، دس نا تیرے ابو دا لاشہ کتھے وے؟ ہن صبر حسین دی بھین دا ویکھیا جے، جیہڑے صبر کرن، قرآن دی جیہڑی آیات پڑھی ہے، اللہ صابراں دا ساتھ دیندا اے۔ حضرت امام زین العابدین چپ کر گئے نیں۔ زین العابدین بولدا کیوں نہیں؟ ہن کیویں دسے، جدوں میں پھپھو نوں دسیا کہ میرے بابا دا سر نال موجود نہیں۔ بھین مت بے صبری دا مظاہرہ جا دل وچ خیال آیا۔ آکھیا، سینے نال لا کے آکھیا، زین العابدین، جیہڑی گل توں چھپاندا پیا ایں، ذرا کھول کے دس دے، میں حیدر کرار دی دھی ہاں۔ اتنی گل کیتی ہے۔ سیدہ زینب چلدیاں چلدیاں، عزیزانِ گرامی، اپنے ویر دے لاشے تے آئیاں نیں۔ جدوں بھیناں نوں پردیساں وچ پتہ چل جائے، اپنے ویراں دے گھر وچ آندیاں نیں، قسم خدا دی بازاراں وچ باہواں اٹھا لیندیاں نیں، اپنے ویہڑے وچ وڑدیاں سر کٹنا شروع کر دیندیاں نیں۔ پر حیدر کرار دی دھی اے، جدوں اپنے ویر دے لاشے تے گئیاں نیں، عزیزانِ گرامی، ویکھیا کہ دل کیتا ویر دیاں زلفاں نوں چم لاں۔ جدوں سر تے ہتھ پھیرن لگیاں نیں، سر نال موجود نہیں۔ عزیزانِ گرامی، پھر سیدہ زینب کیویں صبر کیتا ہووے گا؟ میرے ویرو، رات دا ویلا ہے، رات گزردی پئی ہے، صبح دا ویلا ہویا اے، سید زین العابدین دے گل وچ طوق پے گئے نیں، ہتھ کڑیاں لگ گئیاں نیں۔ سیدہ زینب دے ہتھاں تے ہتھ کڑیاں لگ گئیاں نیں۔ ہتھ کڑیاں تے اوہناں نوں لگدیاں نیں جیہڑے چور ہون۔ ہتھ کڑیاں اوہناں نوں لگدیاں نیں جیہڑے قاتل ہون۔ حسین تے اپنے نانے دے دین واسطے گیا ہے۔ عزیزانِ گرامی، جدوں شام دے اندروں، جدوں کربلا دی سرزمین توں قافلہ چلن لگا ہے، سیدہ زینب دی ڈھا نکل گئی ہے۔ ویراں دیاں لاشاں اسے طرح پئیاں نیں۔ بھیناں اونی دیر نہیں جے جاندیاں۔ او چنیوٹ دے لوکو، بھاویں لوک چھوڑ دیون، آہندیاں نیں ویر دی لاش چھوڑ کے نہیں جا سکدی۔ میں کیویں سیدہ زینب دا صبر سناواں؟ قسم خدا دی، جدوں سیدہ زینب چلیاں نیں، آہندیاں نیں، زین العابدین۔ جی پھپھو جی۔ آکھیا، انہاں دنیا دے ظالماں نوں آکھیا جے، اب میرے ویر حسین دے لاشے کولوں میرا سواریاں لے کے نکلن۔ عزیزانِ گرامی، سواریاں وی اوہ نیں جنہاں تے محمل کوئی نہیں۔ عزیزانِ گرامی، جنہاں تے محمل کوئی نہیں۔ سیدہ زینب نے جدوں مڑ کے ویکھیا اے، مدینے دی گل یاد آئی اے۔ جدوں مدینے وچوں چلی ساں، ساریاں سواریاں تے میرے ویر سن، مستورات نال سن۔ ہن 64 سواریاں، 64 مستورات نیں۔ سیدہ زینب مدینے ول منہ کر کے عرض کردیاں نیں، لالا، میرے ویر چھوڑ گئے نیں۔ کربلا دی سرزمین چوں جدوں عزیزانِ گرامی قافلہ گزریا ہے، امام حسین دے لاشے کولوں گزرن لگیاں نیں، سواری توں سیدہ سکینہ زمین تے آ گئیاں نیں، اپنے ویر دے لاشے نال چمڑ گئیاں نیں۔ ہن پتہ ہے قیامت تک ملاقات نہیں ہونی۔ ہتھ کڑیاں لگیاں ہوئیاں نیں۔ آہندے نیں، لٹی گئی چوک حسین دی، لٹی گئی وچ کربل چوک حسین دی، تے ویکھدا رہیا جگ سارا۔ لٹی گئی چوک کہ وچ کربل دے، تے ویکھدا رہیا جگ سارا۔ ٹریا انج کوئی جہان اندر نہیں، جویں ٹری اے زینب چھوڑ کے ویر پیارا۔ اپنے ویر دے لاشے تے آئیاں نیں۔ جدوں ویر دے لاشے تے آئیاں نیں، آہندیاں نیں، دوش نہ دیویں ویر تے، بھین تیری مجبور اے۔ دوش نہ دیویں ویر تے، بھین تیری مجبور اے۔ کتھوں لیاواں کفن میں تیرا، کتھوں لیاواں کفن میں تیرا، شہر مدینہ دور اے۔ عزیزانِ گرامی، جدوں اپنے ویرن دے لاشے تے نیں، خدا دی قسم، سیدہ زینب مدینے ول منہ کر کے آہندیاں نیں، واہ محمدا، نانا ویکھ لے، بھیناں نوں ویر کلے نہیں چھوڑدے۔ میں پردیساں وچ کلی رہ گئی ہاں، بیٹیاں کلیاں رہ گئیاں نیں۔ عمرو سعد دنیا دا ظالم آہندا اے، اے زینب جلدی کر، تیری وجہ توں قافلہ کھڑا اے۔ عزیزانِ گرامی، پھر جویں سیدہ زینب ٹری ہووے گی، میرے سینے وچ دل اونج دا نہیں کہ درد اینا بیان کر سکاں۔ سیدہ زینب سواریاں تے سوار ہو کے اپنے ویر حسین نوں الوداع کیتا اے۔ پھر جدوں کوفے دے اندر گئیاں نیں، عزیزانِ گرامی، کوفے نوں سجایا گیا اے۔ کوفے نوں سجایا گیا، ڈھول بجائے گئے نیں، باجے بجائے گئے نیں، بازاراں نوں سجایا گیا، چھتاں تے لوگ آ گئے نیں۔ اصل گل کسے نہیں دسی، ہر اک آکھیا باغی آ رہے نیں۔ قرآن دے وارثاں نوں باغی آکھیا۔ عزیزانِ گرامی، جس وقت سیدہ زینب باب اعظم کوفے دے دروازے تے گئیاں نیں، جدوں دروازے تے گئیاں نیں، سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں نیں۔ بابا علی والا وقت یاد آیا اے۔ جدوں رو پئیاں نیں، آکھیا، اے زین العابدین۔ جی پھپھو جی۔ آکھیا، ایس دروازے توں میں نہیں گزرنا۔ پھپھو جی، کیوں نہیں گزرنا؟ آکھیا، اے زین العابدین، کدی او ویلا سی، میں اپنے بابا علی نال شہزادی بن کے گزردی ساں، اج میں قیدن بن کے کیویں گزراں گی؟ سیدہ زینب دیاں چیخاں نکل گئیاں نیں۔ آکھیا، دنیا دے ظالماں نوں آکھو کسے ہور رستے ول لے جان۔ اتنی گل کیتی اے، اک مٹھی مٹھی آواز آئی، بھیناں دے ویرو، مٹھی مٹھی آواز آئی۔ آکھیا، زینب بھین، اج صبر کر جا، صبر دا ویلا، صبر کر کے گزر جا۔ سیدہ زینب اپنے ویر حسین دے چہرے ول ویہندیاں نیں، کدی علی اکبر دے چہرے ول ویہندیاں نیں، کدی وفادار غازی عباس دے چہرے ول ویہندیاں نیں۔ آہندیاں نیں، میرے ویر تے کربلا وچ رہ گئے نیں، اے کوفے دی سرزمین تے کون مینوں بھین کہہ کے بلاندا پیا اے؟ جدوں کوفے دے دروازے تے انج کر کے ویکھیا، امام مسلم دا سر اے۔ میرے آقا دسیا، لوکو، میں علم دا شہر ہاں، علی دا دروازہ اے۔ ساڈے عالم دین کسے آکھیا، حسین غماں دا شہر اے، مسلم بن عقیل دا دروازہ اے۔ جدوں انج کر کے سیدہ زینب نے ویکھیا کہ امام مسلم دا سر مبارک دروازے تے، آکھیا، بھین گزر جا، اج صبر دا ویلا اے۔ عزیزانِ گرامی، سیدہ زینب گزر گئیاں نیں۔ ابن زیاد دنیا دے کتے نے ساری رات میرے نبی دیاں بیٹیاں نوں بازاراں وچ کھڑا رکھیا اے۔ تیری بیٹی یارا سکول دے وچوں آ کے 10 منٹ دروازے اگے کھڑی ہو جائے، بیٹیاں دا درد رکھ کے کربلا واپسی سنیں یا بھین دا درد رکھ کے سنیں، تینوں پتہ چل جائے گا۔ تیری بیٹی آ کے دروازے اگے شاہ جی 10 منٹ کھڑی ہو جائے، قسم خدا دی، فیر توں آپ آ جائیں، بیٹی کیوں نہ اندر جاندی پئی؟ بیٹی اتنا آکھے جا، ابو جی 15 منٹ ہو گئے نیں، میں دروازے اگے کھڑی آں، اماں دروازہ نہیں کھولدی پئی۔ جنی دل پیار بیوی نال کردے ہو، دروازہ کھلن نال آکھو گے، کجھ حیا کر لے، کجھ شرم کر لے، کجھ شرم کر لے۔ میری بیٹی 15 منٹ باہر کھڑی رہی اے۔ اے او بیٹیاں نیں جیہڑیاں پردے اندر اپنے نانا دے مزار تے جاندیاں نیں، 18 ویر چاروں طرف ہوندے نیں۔ اے او سیدہ زہرا دی بیٹی اے، جنہاں دے سر توں دوپٹہ تھوڑا جیہا پچھے ہو جائے، سورج وی اج او سیدہ زینب کوفے دیاں بازاراں دے اندر ہے۔ دنیا دے کتے کوفی او نیں جنہاں خط لکھ کے امام حسین نوں بلایا ہے۔ یار، کیویں کیویں گل کراں، میرا حوصلہ نہیں بہندا پیا، دھیاں دی گل ہے۔ قسم خدا دی، ساری رات اور میرے نبی دیاں نواسیاں بازاراں وچ کھڑیاں رہیاں نیں۔ کوفے دے لوگ لاواں تے جشن منا رہے نیں۔ حیدر کرار دی بیٹی نے پھر خطاب کیتا ہے، اللہ دی حمد و ثنا بیان کیتی ہے، پھر نانے تے درود پڑھ کے آکھیا ہے، او کوفی لا یوفی، دنیا دے ظالمو، اوئے ذلیلو، گل سن لو، میں حیدر کرار دی دھی ہاں۔ میں حیدر کرار دی دھی ہاں، میں سیدہ زہرا دی دھی ہاں۔ او ویلا یاد کرو جدوں میں پردے وچ تہاڈیاں بیٹیاں نوں قرآن پڑھاندی رہی ہاں۔ او ظالمو، میرے ابو دے احسان بھل گئے ہو، میرے وی احسان بھل گئے ہو۔ عزیزان گرامی، کربلا واپسی ساری مکمل کراں، 900 واقعات نیں، میں مکمل 9 گھنٹیاں وچ وی نہیں کر سکدا۔ پھر جدوں صبح دا ویلا آیا ہے، ابن زیاد دنیا دے ظالم نے جتنے بدمعاش تے لچے سن، اپنے دربار دے وچ بلا کے آکھیا، اے بلاؤ نا، لونڈیاں نوں بلاؤ۔ کس حسین دیاں گلاں کردے ہو جس کربلا وچ وی نماز نہیں چھڈی؟ کس حسین دیاں نعتاں پڑھ کے محفلاں وچوں ٹر جاندے ہو؟ جس حسین صبر دی تحریر انج دی لکھ چھڈی ہے، دنیا دا کوئی بندہ مٹا نہیں سکدا۔ قسم خدا دی، جدوں میرے نبی دیاں نواسیاں انج دربار اندر داخل ہوئیاں نیں، بات مختصر کرنا واں، تشت دے وچ حسین دا سر ہے، او اے سر کوئی معمولی سر تے نہیں، اے او حسین ہے جیہڑا اپنے نانے دے سینے تے لیٹ کے اپنے نانے دے سینے تے لیٹ کے اپنے نانا دی زبان چوسدے سن۔ اے او حسین جیہڑا اپنے نانے دے کندھیاں تے بہہ کے اپنے نانا دیاں زلفاں نال کھیلدے سن۔ اے او حسین جیہڑا جنت دا سردار ہے۔ اے او حسین جیہدے جوڑے جنت چوں آندے رہے نیں۔ اے او حسین جیہدے واسطے پھل جنت چوں آندا پیا ہے۔ اج تشت دے وچ پا کے جدوں سر رکھیا، قرآن دی تلاوت پئے کردے نیں، واہ حسین، تیری عظمت توں صدقے جاواں۔ قرآن کسے غیر کولوں نہیں پڑھیا، یا اماں دی گودی وچ قرآن دی لوری سنی ہے، یا نانے دی زبان چوں قرآن سکھیا ہے۔ عزیزان گرامی، دنیا دے کتے ابن زیاد نے میرے امام عالی مقام دے لباں تے چھڑی ماری۔ جدوں چھڑی ماری ہے، عزیزان گرامی، زید بن ارقم صحابی کول نیں، تڑپ گئے نیں، آہندے نیں، دنیا دے ظالما، سوٹی پچھے کر لے، چھڑی پچھے کر لے، حسین نوں توں نہیں جاندا، میں حسین نوں جاننا واں۔ اس لباں نوں نبیاں دا سلطان چمدا سی۔ حجر اسود نوں بوسے دین آلیو، حجر اسود نوں اک وار آقا چمیا ہووے گا، 10 مرتبہ چمیا ہووے گا، 14 مرتبہ چمیا ہووے گا، تے حسین نوں 7 سال آقا چمدے ہی رہے۔ جدوں زید بن ارقم نے اتنی گل کیتی اے، عزیزان گرامی، کیویں کیویں گلاں کراں۔ زید بن ارقم نے آکھیا، ظالما شرم کر۔ ابن زیاد آکھیا، اگر توں بزرگ نہ ہوندا، تیری ہنے گردن اتار دیندا۔ زید بن ارقم بول کے آہندے نیں، اوئے مرجانہ دیا پترا ذلیلا، میرے بڑھاپے دا خیال ای، جس حسین دے چہرے نوں نبیاں دا سلطان چمدا سی، جس حسین نوں نبیاں دا سلطان گودی وچ رکھ کے کن وچ اذان دیندا اے، جس حسین دے لباں وچ زبان رکھ کے گڑھتی آقا دتی اے، اوندا احترام بھل گیا اے۔ عزیزان گرامی، پھر قافلہ ایہہ کوفے دے وچوں چلیا اے۔ چلدیاں چلدیاں اک جگہ آئی اے۔ انہاں قافلے والیاں دا سردار الحارث بن القیدہ اے، شمر وی نال اے۔ دنیا دے ظالم جاندے پئے نیں، پانی ختم ہو گیا اے۔ دھپ دے وچ اپنے واسطے خیمے لا لئے نیں۔ حیدر کرار دیاں دھیاں صبر نال تتی ریت تے بہہ گئیاں۔ پانی دوروں جدوں منگایا، حیدر کرار دیاں بیٹیاں بیٹھیاں نیں۔ کئی دن چلدیاں ہو گئے نیں، سیدہ سکینہ دے پیراں وچ چھالے پے گئے نیں۔ عزیزان گرامی، جدوں پیراں وچ چھالے نیں، کئی دن ہوندے ہو گئے نیں، سیدہ سکینہ سوں کے نہیں ویکھیا۔ جدوں ویکھیا، اک نکا جیہا ریت دا ٹلہ اے، نال چھوٹی جیہی جھاڑی اے۔ حیدر کرار دی بیٹی، حیدر کرار دی پوتی جا کے جھاڑی دے کول تھوڑی جیہی ریت اکٹھی کر کے ریت دا سرہانا بنا کے، او دھیاں والیو، جدوں باپ صبح گھروں نکلن، دھیاں کوئی سوال کر دیون، اتنی دنیا میری تقریر ہضم کر کے وکھاؤ۔ دھی صبح چلدی باپ نوں آکھے، ابو جی آہ چیز لے کے آنی اے۔ باپ ریڑھی لان آلا ہووے، مزدوری کرن آلا ہووے، سارا دن دھی دی گل نہیں بھلدا۔ قسم خدا دی اے تے حسین دی دھی اے۔ کئی دن ہو گئے ستی نہیں، ریت دے سرہانے تے ٹیک لائی، اکھ لگ گئی اے۔ قافلے والے پانی پیتا، عزیزان گرامی، ٹر پئے، قافلہ ٹر پیا، سیدہ سکینہ اوتھے ہی رہ گئیاں نیں۔ چند قدم جدوں، چند میل دے فاصلے تے گئے نیں، اولی دے ہتھ دے وچ میرے امام حسین والا نیزہ اے، جیہڑے نیزے تے میرے امام عالی مقام دا سر اے۔ عزیزان گرامی، زمین تے گریا کے زمین دے وچ دھنس گیا اے۔ 40 یزید پٹدے رہے نیں، پر نیزہ نہیں پٹیا گیا۔ آخر عمرو سعد بول کے آہندا اے، شمر جا زین العابدین نوں لے کے آ، ایہہ کیوں نہیں چلدا پیا؟ نیزہ کیوں نہیں پٹیا گیا؟ شمر دنیا دا ظالم جاندا کہ او سید امام زین العابدین نوں کوڑے ماردا اے، کوڑے ماردا بیمار جسم دے۔ جدوں کوڑے لگے نیں، سید دیاں چیخاں نکل گئیاں نیں۔ اے آہندا، ظالما، ظلم تے کوئی نہیں کیتا۔ آکھدا، تیرے بابے دا جس نیزے تے سر اے، اوہ نیزہ نہیں پٹیا جا رہیا۔ امام زین العابدین آ کے ہتھ بنھ کے عرض کیتی، بابا، بابا، ظالم ماردے نیں، تیرا پتر بیمار وی اے۔ میں عرض کیتی، واپسی پڑھن بڑی اوکھی اے، ایمانداری نال بڑی اوکھی اے۔ بابا، ظالم ماردے نیں۔ ایہہ اوس حسین اگے سوال اے جس زین العابدین نوں خیمے توں باہر نہیں جان دتا۔ او زین العابدین اے۔ بابا ماردے نیں۔ آواز آئی، آکھیا، زین العابدین، کیویں چلاں؟ ہن دھی دا مسئلہ آ گیا اے۔ ہن کیویں حسین اگے چلے؟ تیری بھین سکینہ پچھے رہ گئی اے۔ ایہہ بڑیاں بڑیاں کتاباں وچ ملے گا، میں اپنے کولوں نہیں پڑھدا، ڈرنا واں کربلا پڑھن واسطے۔ میرے امام عالی مقام نے فرمایا، او زین العابدین، میری دھی سکینہ پچھے رہ گئی اے، کربلا ول منہ کر کے آہندی اے، بابا، دھیاں نوں کلیاں چھوڑ کے نہیں جائیدا۔ بابا، مینوں نیندراں نہیں آندیاں پیاں۔ بابا، ہن تے پھپھو وی جدا ہو گئی اے۔ بابا، میرا ویر زین العابدین وی چھوڑ کے ٹر گیا کربلا ول منہ کر کے۔ عزیزان گرامی، سیدہ زینب دی بیٹی، جدوں سیدہ سکینہ حیدر کرار دی پوتری بولدی پئی اے، اتنی گل کیتی اے، سید زین العابدین دوڑ کے آئے نیں، آہندے نیں، پھپھو ذرا ویکھو نا، سواریاں توں ذرا جھاتی مارو، ویکھیا تے 7 سال دی بچی کوئی نہیں۔ او تیری بچی صبح بازار چ نکل جائے چیز لین واسطے، قرآن سر تے رکھ کے میری گل سن، پچھے پتر ٹور دینا اے۔ پچھے بیوی نوں آہنا تیرے پردے دی لوڑ کوئی نہیں۔ ملک پاکستان دے حالات خراب نیں، بازار چ بچی نہ ٹوریا کر، جے گھر کوئی نہ ہووے آپ ٹر پینا اے۔ ایہہ حیدر کرار دی دھی پچھے رہی اے۔ سید زین العابدین تے پھپھو زینب دوویں جدوں چلیاں نیں، کتب اثیر دے اندر پڑھیا عزیزان گرامی، سیدہ زہرا دی روح اے۔ سیدہ سکینہ گودی وچ بیٹھیاں نیں، اپنی دادی دی گودی وچ بیٹھیاں نیں۔ سیدہ فاطمۃ الزہرا اپنی پتری کولوں، اپنی پوتری کولوں داستان کربلا دی سندیاں پئیاں نیں۔ سیدہ سکینہ آہندیاں نیں، نی دادی اماں، میرا ویر علی اکبر انج شہید ہوئے۔ نی اماں دادی، میرے ویر علی اکبر دے انج ٹوٹے ظالماں کیتے نی۔ نی اماں دادی، نی میرے چاچو عباس دے بازو انج کٹے نی۔ اپنی دادی نوں مٹھی مٹھی داستان کربلا دی سناندیاں پئیاں نیں۔ ادھروں سیدہ زینب قریب آ گئیاں نیں، آہندیاں نیں، تسی کون ہو؟ نقاب دے اندر نیں۔ سیدہ فاطمۃ الزہرا آہندیاں نیں۔ سیدہ زینب آکھیا، بی بی تیرا بھلا ہووے، وچ پردیساں میری دھی دی حفاظت کیتی آ۔ اتنی گل کیتی اے، سیدہ فاطمہ دی روح تڑپ کے بولی، آکھیا، میری وی تے بیٹی اے۔ اے زینب، توں وی میری دھی اے۔ جدوں کربلا دا واقعہ ہویا کہ تیرا نانا وی موجود سی، تیرا بابا علی وی موجود سی، بیٹا میں وی موجود ساں۔ عزیزان گرامی، اتنی گل سیدہ سکینہ نوں سیدہ زینب سینے نال لایا اے۔ قسم خدا دی، سیدہ زہرا دی روح غائب ہو گئی۔ جدوں نال قافلے دے آ کے چلے نیں، 28 محرم دا دن آیا اے۔ الحارث بن قیدہ آہندا اے، اک جگہ تے اساں رات نوں آرام کرن واسطے لیٹے آں۔ جدوں لیٹنے آں، نال ساتھیاں نوں آکھیا اے، میں کمانڈر ہاں، تسی سارے آرام کرو، اج پہرا رات نوں میں دینا واں۔ 72 صندوق نال نال رکھے نیں، اک چھوٹا جیہا صندوق اے، پتراں والے بے اولاد سمجھ گئے ہو۔ 72 صندوق نال نیں۔ جدوں رات دا ویلا ہوندا اے، عزیزان گرامی، اودوں صندوقاں دے وچ شہداء دے سر رکھے جاندے نیں۔ اک امام حسین دا سر جیہڑا اے، اوہ وڈے صندوق وچ رکھ کے تالا مار دتا جاندا اے۔ ایہہ یزید دا جیہڑا کمانڈر نال گیا اے، الحارث بن القیدہ، اوہ واقعہ سناندا اے۔ آہندا سب سوں گئے نیں، سیدزادیاں وی اک کونے وچ آرام پئیاں کردیاں نیں۔ جدوں میں ویکھیا نکی جیہی بیٹی اے، 14 دن ہو گئے نیں، نہ بہندی ویہنا واں، نہ سوندی ویہنا واں، اٹھ کے کھڑی ہو گئی اے۔ میرے دل وچ خیال آیا کہ پتہ نہیں ایہہ بچی میری ڈر توں نہیں سوندی پئی۔ آہندا میں اکھاں انج جھکا کے تھلے گیا واں، بچی قرآن دی تلاوت کردی پئی اے میری کرسی دے چار چفیرے۔ شاہ جی جدوں دسدا اے، آئی اے قرآن دی تلاوت کردی اے، انج کر کے دعا کردی اے، مالکا، کئی دن ہو گئے نیں ویراں دا چہرہ چمیا نہیں۔ مالکا، کئی دن ہو گئے نیں ویراں دا چہرہ چمیا نہیں۔ ہن ایہہ وی کدی سو جائے، میں ویراں دے چہرے نوں چم لواں۔ حارث بن القیط آہندا، میں تھلے چہرہ کر لیا۔ بچی نوں انج پتہ لگا اے جیویں سو گیا اے، انج پتہ لگا اے جیویں سو گیا اے۔ ہولے ہولے چلدی اپنے ویر دے کول آئی اے۔ جیہڑے بے اولاد نیں، ہن پتر منگ لیا جے، اور رب علی اصغر دے صدقے پتر عطا کر دے گا۔ اپنے ویر دے جدوں صندوق نوں آ کے کھولیا، عزیزانِ گرامی، اپنے ویر دے صندوق، علی اصغر والے صندوق نوں کھولیا، انج کر کے چہرہ علی اصغر دا باہر کڈھ کے سر مبارک گودی وچ رکھ کے، او سکینہ اے جیہڑی کربلا دے میدان اندر اپنے ویر نوں جھولا جھلا کے لوریاں دیندی اے۔ ہن آہندی، علی اصغر بول تے سہی، وے علی اصغر بول تے سہی، وے تیرا جھولا کربلا چھوڑ آئی آں۔ وے علی اصغر، وے اگے گلاں کردا سیں، ہن گلاں نہیں کردا، بول تے سہی۔ اپنے ویر نوں چم کے، عزیزانِ گرامی، جدوں سینے نال لا کے آکھیا، چلو علی اصغر توں نہ بولدا، توں آرام کر لے، میں علی اکبر نال گل کر لینا واں۔ جنہاں دے ویر جوان وچھڑے نیں، قسم خدا دی، سینے تے ہتھ رکھ کے فقیر دی گل سنیا جے۔ جدوں سیدہ سکینہ اپنے ویر علی اکبر والا صندوق کھولیا، اپنے ویر علی اکبر دا صندوق کھول کے انج کر کے سر مبارک باہر کڈھیا اے۔ لوکو، کوئی عام نہیں، ایہہ ہم شکل رسول اے۔ ایہہ ہم شکل رسول اے۔ کائنات اندر ہی لو اکو علی اکبر اے، جیہڑا کہہ سکدا اے، سر توں لے کے علامہ صاحب قدماں تک میری تصویر، تصویر مصطفیٰ اے۔ 18 سال دا ہو گیا۔ بھیناں نوں مان ہوندے نیں جدوں ویر جوان ہون، بھیناں شادیاں دیاں تیاریاں کردیاں نیں۔ وے علی اکبر، میں کیویں صغریٰ دی گل کراں؟ اوئے میں تے کمزور دل والا بندہ، تساں میرے توں اعلیٰ لوگ ہو، میں تہاڈے پیراں دی خاک برابر نہیں ہاں، میرے توں گلیاں دے ککھ اعلیٰ نیں۔ انج ویر دے چہرے نوں چم کے شاہ جی جدوں سیدزادی نے آکھیا اے، وے علی اکبر، مدینے وچ صغریٰ راہ پئی ویہندی۔ وے علی اکبر، وے بھین تیرے جان توں بعد تیری دستار بھیجی آ۔ وے علی اکبر، اک چٹھی وی نال گھلی سو۔ مینوں حاجی صاحب تے بھائی عابد کہہ رہے سن، صغریٰ دی چٹھی سنایا جے۔ میں کہیا کربلا واپسی بڑی چٹھی یاد نہیں رہوے گی۔ وے علی اکبر، تیری بھین چٹھی گھلی آ، تے ایہو آہندی اے سب پردیسی وے وطنی آ گئے، وے علی اکبر توں وی موڑ مہارا، سب پردیسی وطنی آئے۔ وے علی اکبر توں وی موڑ مہاراں، وے علی اکبر بھیناں دے ویر پردیساں وچ جان، جلدی وطناں تے واپس آ جاندے نیں۔ علی اکبر بھیناں دے ویر صبح نوں جاون، شام نوں وطناں تے واپس آ جاندے نیں۔ وے علی اکبر 7 محرم دا وعدہ کر کے گیا سیں، وے علی اکبر پرت کے نہ آیا۔ علی اکبر دستار مل گئی آ۔ وے علی اکبر تیری شادی دی تیاری بھین پئی کردی آ۔ علی اکبر چلو بابا نہیں آیا۔ علی اکبر علی اکبر بابا نہیں آیا، سب پردیسی وطنی آئے۔ وے علی اکبر توں وی موڑ مہاراں، وعدہ کر کے اوڑی جایا۔ وے میریاں لین نہ آیا ساراں۔ وے علی اکبر جدوں کنڈا ہوا نال ہلدا اے، میں اٹھ کے آنی آں، میرا علی اکبر آ گیا اے۔ جدوں دروازہ کھولنی آں، علی اکبر ہوا نال کنڈا ہلدا اے۔ وے علی اکبر، فیر تیرے قدماں نوں ویکھ لینی آں۔ ایتھے سیدہ سکینہ اپنے ویر نال آخری گلاں پیاں کردیاں نیں۔ چنیوٹ دے واسیو، ہن سینے تے ہتھ رکھ کے سنیا جے۔ سیدہ سکینہ چم کے آہندیاں نیں، چلو بھائی تسی آرام کر لو، میں اپنے بابا نال گل کر لاں۔ جدوں دھیاں دے باپ دنیا توں ٹر جاندے نیں، قسم قرآن دی، پیکے جدوں وی دھیاں آؤن، دھیاں دی نظر نال میری گل سنیا جے۔ میں بناوٹی کربلا پڑھن دا عادی نہیں آں۔ دھیاں تیریاں تے میریاں دا جدوں باپ دنیا توں ٹر جاوے، علامہ صاحب، کدی وطناں تے باپ دے دیس چ آون، گھر دے دروازے وچ بعد وچ قدم رکھدیاں نیں، پہلے چیخاں نکل جاندیاں۔ ایہہ کیویں کیویں درد بیان کراں۔ ایہہ تے نیزیاں تے سر ویکھ کے سیدہ زینب صبر کردی رہی اے۔ جدوں عزیزانِ گرامی کول آئیاں نیں، ویکھیا تے بابے دے صندوق نوں تالا لگا اے۔ انج کر کے اتاں نظر کیتی اے۔ درد والیو، ذرا گل سنیا جے۔ حارث بن القیدہ آہندا، لوکو، میرا دل کیتا چابی سٹ دیواں، حیدر کرار دی بچی تالا کھول لے۔ لیکن اک آواز میرے کناں تک آئی، آکھیا، بے غیرتا، چپ کر جا، اتے رب دی حکومت اے، تھلے میرے نانے نوں رب عطا کیتی اے۔ ہائے ہائے ہائے۔ آکھدا سیدہ سکینہ انج کر کے تالے دے کول آئیاں نیں، دل آکھیا، تیرے تالے دیاں محتاج نہیں آں، تیرے تالے دیاں محتاج نہیں آں۔ کوئی پانی دی وجہ توں مجبور نہ ہویا۔ امام حسین یار، جنہاں دے جوڑے جنت وچوں ہون، جیہڑے جنت دے باغاں دے وارث ہون۔ ایہہ شہادت ہوندی تے میں تینوں دسدا کیندی کیندی اوتھے مدد آئی اے، فرشتے آئے نیں، جن آئے نیں۔ آپ نے فرمایا، نا، تہاڈی لوڑ نہیں۔ ایہہ تے میرے نانا پہلے دن دسیا سی کہ ایتھے آؤنا ای۔ ایہہ تے اک امتحان اے، میں چنیوٹ والیاں نوں دسنا کہ اوہ امتحان کی۔ صبر کر جائے جے، اوکھا ویلا وے۔ ہر رشتہ پاس کر کے امام حسین تہاڈے تک اپڑایا۔ ماں دا، بھین دا، بیٹی دا، نرا واقعہ کربلا واقعہ، نرا واقعہ تے نہیں۔ ایہہ تے کلیجہ پھٹ جاندا اے۔ تیری میری بیٹی دی گل ہووے، دشمن دی بیٹی دی گل ہووے، اک دن کرے، دوسرے دن دشمن تیرے کول اپڑ جائے دا۔ خبردار، میری بیٹی دی گل نہ کریں۔ کیویں پڑھ کے ٹر جاندے نیں، مینوں سمجھ نہیں اج تک آئی۔ تریجا سال اے مینوں شہادت پڑھدیاں، بس مینوں سمجھ نہیں آئی کہ اینا آنسواں توں بغیر شہادت کیویں پڑھی جاندی اے۔ اندر ہی سا، حسین اندر وسے تے گل بندی اے۔ حسین دو ہی کم کیتے نیں تے دوواں کماں نال پیار اے۔ نہ قرآن نوں حسین چھڈیا تے نہ نماز نوں چھڈیا۔ حسینی اوہ اے، بھاویں شیعہ اے، بیٹھے ہون دے بل، سنی نیں، بیٹھے ہون دے۔ لڑائیاں تے کرا کے نہیں، گل تے حق دی کر کے جانی چاہیدی۔ حسینی اوہ اے جیہڑا نماز وی پڑھے گا تے قرآن نال وی پیار کرے گا۔ ہاں، تے جیہڑا نماز اک وی نہ پڑھے، حسینی بنیا پھردا اے، اوہ میں حسینی نہیں سمجھدا، بھاویں جڈا وی بنیا پھردا اے۔ جیہدے دل وچ حسین اترے، گل تے ہوندی شاہ جی، گل اوہ ہوندی اے۔ جس وقت تالے دے کول سیدہ سکینہ آئیاں تے کئی دن ہو گئے نیں، کئی دن ہو گئے نیں، تھک تے نہیں گئے؟ کئی دن ہو گئے نیں۔ تے انج کر کے رب دی بارگاہ چ التجا کیتی، سوہنا مولا، میرے بابا دسیا سی کہ اک مصر دے اندر یوسف سی۔ ایس پاسے والے سارے چپ ہو، بولو نا۔ ایہدے سیداں والے پاسے بیٹھے ہو، تہانوں چوکھا بولنا چاہیدا او یار۔ قدماں چ بہہ کے نالے چہرے تکدے پئے ہو سیداں دے، نالے انہاں دے گھر دی گل سندے، فیر ہولے تے نہ نا، دلوں کہو سبحان اللہ۔ میں بابے توں سنیا بئی جدوں زلیخا حملہ کیتا تے 14 تالے لگے آ، 14 تالے لگے تے یوسف جیہڑے پاسے جاندا، تالا ٹٹ جاندا۔ کائنات دے اندر میرا نانا نبیاں دا سلطان ہے، تے کائنات دے اندر حسین وی اکو ہے۔ غلام حسین بڑے نیں، حسین اکو ہی ہے، حسین اکو ہی ہے۔ میں اپنے بابے دا چہرہ ویکھنا چاہنی ہاں۔ عزیزان گرامی، جدوں اتنی گل سیدہ سکینہ نے کیتی ہے، حارث بن القید آہندا، خدا دی قسم، انج کر کے سیدزادی نے تالے ال ہتھ کیتا ہے، اجے 7 سال دی عمر ہے۔ اجے 7 سال دی عمر ہے، اجے وی سیداں نوں نہ سمجھو تے تہاڈی مرضی ہے، تعویذ گھول کے دے کے جاواں گا۔ جدوں اتنی گل کیتی ہے سیدہ سکینہ نے، عزیزان گرامی، انج کر کے تالے ال ہتھ کیتا گیا، تالے دے ٹکڑے ہو کے زمین تے گر گئے نیں۔ اپنے بابا دا چہرہ کڈھیا گیا۔ حارث بن القید آہندا، لوکو، جدوں حسین دا چہرہ باہر نکلیا، پہلے اندھیرا ہر پاسے چھایا ہے۔ جدوں حیدر کرار دا پتر دا چہرہ باہر آیا ہے، جدوں حسین دا انج سر مبارک باہر آیا ہے، عزیزان گرامی، ہر پاسے نور ہی نور ہو گیا ہے۔ تیری نسل پاک میں بچہ بچہ نور کا، تو عین نور تیرا سب گھرانہ۔ ہائے ہائے۔ اپنے بابا دے چہرے نوں چمدیاں پئیاں نیں، نالے ہولے ہولے آہندیاں نیں، بابا، بابا، کئی دن ہو گئے نیں، کئی دن ہو گئے نیں، بابا، نیند نہیں آندی، بابا، میریاں اکھاں سج گئیاں نیں، بابا، میرے پیراں وچ چھالے پے گئے نیں۔ فیر حسین دا سر کتنی تکلیف ہوئی ہووے گی۔ اپنے بابے نوں مل کے آہندیاں نیں، بابا، دنیا دے ظالم اتے جدوں ٹنگدے نیں، اودوں بڑی تکلیف ہوندی ہے۔ بابا، کئی دن ہو گئے نیں، تیرے سینے تے سوندی ساں، تساں آکھیا سی اج توں بعد میرے کول علی اصغر سوے گا، توں اپنی اماں کول سویں گی۔ بابا، تساں تے علی اصغر نوں سوا لیا ہے، مینوں نیند نہیں آندی پئی، مینوں نیند نہیں آندی پئی۔ اپنے بابا دے چہرے نوں چمدیاں نیں۔ ہائے، باپ بڑے پیارے ہوندے جے۔ جدوں باپ دنیا توں ٹر جاون، حویلیاں خالی ہو جاندیاں نیں۔ اور بھنگو موڑ دے نوجوانو، اج منت کر کے جانا واں، شہادت دے اندر باپ دی گل کیتی ہے۔ اے بزرگ، باپ نوں دکھ نہ دیویں، او یار، اپنی اماں نوں دکھ نہ دیویں۔ میرے کول جیہڑا درد ہے، چلو نسخہ دے دیواں۔ میں منبر تے تاں آ کے بہنا واں، جدوں گھر وچوں چلنا واں، میں اپنی ماں دی پیشانی چمنا واں۔ جدوں گھر وچوں چلنا واں، اپنے ماں دے ہتھاں نوں چمنا واں۔ جدوں گھر وچوں چلنا واں، اپنی ماں دے قدماں نوں چمنا واں۔ جدوں گھر وچوں چلنا واں، میں اپنی اماں دی جتی نوں بوسہ دے کے ایس منبر تے تاں بہنا واں۔ ایہہ درد فیر کیویں نہ چلے، بناوٹی گل نہیں ہو سکدی۔ اتنی گل کیتی ہے سیدہ سکینہ نے۔ ابو جی، تہاڈے بغیر نیند نہیں آندی۔ سینے نال لا کے ابو نال راز دیاں گلاں راتیں ہوندیاں رہیاں نیں۔ عزیزانِ گرامی، پھر جدوں سحری دا ویلا ہویا، سیدہ سکینہ باپ دے چہرے نوں چم کے آکھیا، ابو جی، تساں آکھیا آ گئے، پتر نماز نہ چھڈیا جے۔ ابو جی، نماز دا ویلا ہو گیا۔ ابو جی، ہن اجازت دیوو، میں نماز ادا کراں گی۔ عزیزانِ گرامی، بات مختصر کرنا چاہنا۔ جدوں ملکِ شام دے اندر قافلہ آ رہیا ہے، ایدھروں یزید دنیا دا کتا ملکِ شام نوں سجا رہیا، دمشق نوں سجایا جا رہیا ہے، بازار سجائے جا رہے نیں۔ ہن گل غور نال سنیو میرے ویرا، جیہڑے سوقِ حمیدیہ دا بازار وکھایا جاندا ہے اج ملکِ شام دے اندر، اوہدے اُتے چھت پے گئے۔ اس وقت چھت کوئی نہ، حسین دیاں بیٹیاں واسطے چھت کوئی نہ، اپنیاں واسطے بنا لئی۔ قرآن ایمان نوں آدر نادر کر کے ایمان والے بیٹھے ہو، اودوں چھت کوئی نہ، اج چھت اپنیاں واسطے بنائی۔ نہ پاندوں، لوکاں نوں دس دوں، انج حسین دی بیٹی گزری ای۔ اپنیاں نوں سائے دینا اے، حسین دی بیٹیاں نوں اوویں رکھنا اے۔ میں عرض کرنا چاہنا، دنیا دا کتا ساری رات یزید شراب پیندا رہیا، حیدرِ کرار دیاں بچیاں گرمی وچ تڑپدیاں رہیاں نیں۔ ہن جیہڑی گل کرن لگا، کلیجہ پھٹ جانا ای۔ ہتھ دل تے رکھ کے سنیو فقیر دی گل۔ جدوں سیدزادیاں اک کونے وچ نیں، سیدہ سکینہ ساریاں نوں انج کٹھیاں کر کے کونے وچ کر رہی اے۔ ہر اک تماشا ویہندا پیا اے، ہر اک باغی باغی پیا آہندا اے۔ میرے علی دیاں دھیاں اک کونے وچ کھڑیاں نیں، میں کیویں دساں پردیسی نیں۔ وچ یتیم وی کھڑیاں نیں، کئیاں دے ویر ٹر گئے نیں، کئیاں دے باپ ٹر گئے نیں۔ امام حسین دے چہرے نوں ویکھ کے صبر کر کے کونے وچ سیدزادیاں کھڑیاں نیں۔ ہر پاسے دنیا کھڑی اے، ہر اک ایہی پئے آہندے نیں باغی آ گئے نیں۔ اک عورت نے چند درہم گھلے نیں۔ ہن جیہڑے مالک اوہ وی سنیا جے، جنہاں نوکر رکھے نیں اوہ وی سنیا جے۔ ایہہ واپسی پڑھن اوکھی اے۔ جدوں اک عورت نے چند درہم گھلے نیں، صدقے دے چند درہم گھلے نیں، سیدہ زینب دی بارگاہ اندر اک بندہ لے کے آ گیا اے، آہندا پردیسیو، مسافرو، ہن نظراں تھلے کر لو، میرا امتحان نہ لو۔ پردیسیو، مسافرو، سیدزادے کول بیٹھے نیں، نوکر بن کے عرض کرنا چاہنا واں، اصل سید دی نشانی دسن لگا واں۔ چند صدقے دے درہم دینار آئے نیں، سیدہ زینب دی بارگاہ چ پیش کیتے نیں۔ ایہہ ساری کائنات نوں دین والے نیں۔ ایہناں دا صدقہ نقیب وی کھاندے نیں، ایہناں دا صدقہ ساڈے جیہے گناہگار خطیب وی کھاندے نیں، ایہناں دا صدقہ نعت خوان وی کھاندے نیں، ایہناں دا ناں لیا روڈ تے میراثی وی کھاندے نیں، گڈیاں وچ جان والے گل کر کے کھا لیندے نیں۔ ایہناں دا صدقہ سوالی آ جائے، حسین دا صدقہ دیو۔ قسم قرآن دی کروں، ماواں دانے ٹوپے وچ پا کے دے چھڈ۔ عزیزانِ گرامی، جدوں سیدہ زینب دی بارگاہ چ صدقہ لے کے آئے نیں، آکھیا پردیسیو، وسدا رہے ماسٹر ساؤنڈ آلیا، تیری عظمت نوں سلام کرنا واں۔ اتنی گل کیتی۔ جدوں لے کے صدقہ آیا، توجہ کریو یار، آخری گلاں دو چار کرنا چاہنا واں۔ گھنٹہ سوا مینوں ہو گیا اے۔ مینوں پتہ میں گھڑیاں نہیں رکھیاں، میرا دل پیا دسدا اے سوا گھنٹہ توں ٹائم اتے ہو گیا اے۔ عزیزانِ گرامی، جدوں سیدہ صدقہ سامنے سیدہ زینب دے آیا، انج کر کے سیدہ زینب نوں جدوں عرض کیتی اے، شاہ جی سیدزادی نوں آہندے نیں اسد آ گئے، سیدہ زینب حیدرِ کرار دی دھی۔ اوئے انہاں سیدزادیاں دا ناں لین لگیاں سر جھکانا پوندا اے، نظر جھکانی پوندی اے۔ سیدہ زینب نوں جدوں صدقہ پیش کیتا اے، آپ نے فرمایا، نا نا، اسی سید آں۔ نا نا، اسی سید آں، اسی صدقہ نہیں کھاندے۔ بندہ واپس ٹر گیا۔ عزیزانِ گرامی، جدوں واپس گیا، جا کے مائی نوں عرض کردا اے، اماں، انہاں تے صدقہ نہیں لیا۔ جدوں اتنی گل کیتی، عزیزانِ گرامی، فیر مائی چلدی چلدی آپ کول آ گئی اے، آ کے چند چادراں دیندی اے، آہندی اے، اے بیٹی، میں صدقہ سمجھ کے نہیں دے رہی، میں پردیسی سمجھ کے دے رہی ہاں، میں مسافر سمجھ کے دے رہی ہاں۔ اے بیٹی، چند چادراں لے لو۔ حیدرِ کرار دی بیٹی نے چند چادراں پکڑ لئیاں نیں۔ انج نال کے سیدزادیاں نوں دتا اے۔ فیر مائی آہندی اے، بیٹا، میں اک عرض کرنا چاہنی آں۔ سیدہ زینب آہندیاں نیں، اے اماں جی، دسو نا۔ اسی کربلا توں چلے آں، دنیا دے ظالم ظلم کردے رہے نیں، فیر کوفے وچ آئے آں، لوکاں جشن منائے نیں۔ اماں، اسی ملکِ شام اندر آئے آں، پانی توں تڑپدے رہے آں، کسے پانی نہیں دتا۔ اماں، ساری دنیا تماشا ویکھ رہی اے، کسے دے دل وچ درد ہی کوئی نہیں۔ اماں، توں کون ایں؟ ہن توجہ نال گل سنیا جے۔ اماں، توں کون ایں جیہڑی چادراں پئی دینی ایں؟ علامہ صاحب، دل وچ درد رکھیا جے۔ میں فقیر نوں جیہڑا موضوع دتا گیا، سجے کھبے نہیں جا سکدا۔ اس توں وڈا موضوع کیہڑا ہووے گا؟ ایہہ حیدرِ کرار دیاں بیٹیاں دی گل اے۔ میں گناہگار جیہا بندہ بیان پیا کرنا واں۔ فیر ایہہ عورت بول کے آہندی اے، جدوں سیدہ زینب نے آکھیا، اماں، کوئی ساڈا دکھ نہیں ونڈان والا، ہر کوئی دشمن نظر آندا اے۔ اماں، توں کیوں اینا درد ونڈاندی پئی ایں؟ کیوں اینا تعاون کردی پئی ایں؟ اماں دیاں اکھاں وچوں آنسو آئے نیں۔ آہندی اے، میں مدینے شہر دی رہن والی آں۔ میں مدینے شہر دے رہن والی آں۔ میں اک یہودی دی دھی ساں، میں یہودی دی بیٹی ساں۔ اک نبیاں دا سلطان جیندا نام محمد رسول اللہ، صدقے جاواں، انہاں دی بیٹی سیدہ طیبہ طاہرہ عابدہ ساجدہ راکعہ رابعہ، جیندا نام فاطمہ سلام اللہ۔ مینوں انہاں کلمہ پڑھایا اے، میں اس گھر دے اندر نوکرانی رہی آں۔ توجہ کر، ہن ملکِ شام اے، انہاں سیدزادیاں نوں چادر وی دیندی اے۔ آہندی اے، میں سیدہ فاطمہ دے گھر وچ نوکرانی رہی آں، اس گھر دے برتن صاف کر کے کھانا کھاندی رہی آں، اس گھر دے اندر جھاڑو دے کے اپنا پیٹ پالدی رہی آں، اپنے ویراں نوں پالدی رہی آں۔ انہاں دے صدقے نال سب کچھ ملیا اے۔ چنیوٹ دے غیور واسیو، میں عرض کرنا چاہنا، دور دراز توں آئے ہو، جدوں اتنی گل کیتی اے، سیدہ زینب دیاں اکھاں وچوں آنسو چل گئے نیں۔ ایہہ میرے گھر دی نوکرانی اے، گل میری اماں دی کردی پئی اے۔ اوکھا ویلا ہووے، ماواں یاد آ جان، چیخاں نکل جاندیاں نیں، وچھڑے باپ نظر آ جان، بندہ خدا دی قسم ٹاہیں مار کے رو پیندا اے۔ جدوں اتنی گل کیتی اے، سیدہ زینب نوں ویر وی یاد آئے نیں۔ بابا علی کول ہوندوں اج انج تے نہ ہوندا۔ اماں زہرا، کدی ویہندی او تیرے حسین دا سر نیزے تے وے۔ اماں زہرا جے کول ہوندی او، نانا جے تسی کول اج ویہندے او، جنہوں سینے تے کھڈاندے رہے او، اج حسین نیزے تے وے۔ عزیزانِ گرامی، جدوں مائی نے گل کیتی، بیٹی جدوں آخری ویلا سی، کلمہ سیدہ زہرا نے پڑھایا کہ جدوں آخری ویلا آ گئے، اودوں میں چلن لگی آں، میری شام وچ شادی ہوئی اے۔ جدوں میں چلن لگی آں، میں ہتھ بنھ کے التجا کیتی اے، اے زہرا، مینوں آخری وصیت کریا جے۔ سیدہ زینب روئی جا رہیاں نیں، اماں دیاں گلاں پئیاں سندیاں نیں، روئی جا رہیاں نیں۔ میں آخری عرض کیتی، مینوں کوئی وصیت کریا جے۔ ہن گل غور نال سنیں میرے ویرا، جدوں اتنی گل کیتی، ماں بول کے آہندی اے، بیٹی، جدوں میں چلن لگی آں، سیدہ فاطمہ دیاں اکھاں وچوں آنسو آ گئے نیں تے آہندیاں نیں، بیٹی، ملک شام اندر جاؤں اے، ملک شام اندر جاؤں اے، ملک شام اندر جاؤں اے، اک وصیت کرنا چاہنی آں، جے ملک شام وچ کوئی پردیسی آ جان، کوئی قافلہ آ جائے، کوئی مسافر آ جانے، تے پہلے دیاں گلاں نیں، میری بیٹی، انہاں مسافراں دی خدمت کر چھڈیا جے۔ عزیزانِ گرامی، اتنی گل کیتی، سید زین العابدین، سیدہ زینب دی اکھاں وچوں آنسو آ گئے۔ مائی آہندی اے، پتہ لگا اے کہ نبیاں دے سلطان دا وصال ہو گیا۔ پتہ لگا سیدہ زہرا وصال کر گئیاں۔ پتہ لگا مینوں کہ حیدر کرار وی پردہ کر گئے نیں۔ امام حسن تے حسین نوں میں گودی کھلایا اے، اک بیٹی زینب آئی، اوہنوں وی میں گودی کھلایا۔ میں انہاں دے کم کردی رہی آں۔ اینی گل کیتی نا، سیدہ زینب آہندی نیں، ساڈی خدمت فیر کیوں کیتی آ؟ آکھیا، تہاڈی خدمت اس توں کیتی اے کہ مسافر دی دعا بڑی قبول۔ میں مسافر آں، بھاویں تھوڑا سفر کر کے آیا، اللہ سانوں ساریاں نوں مدینے بلا۔ جنہاں کول اولاد نہیں، اللہ حسین دے صدقے اولاد نصیب فرمائے۔ عزیزانِ گرامی، اتنی گل کیتی، آکھدیاں نیں، میرا دل کردا اے ہن تساں دعا کر دیو، اک حسین رہ گئے نیں، اک زینب رہ گئی اے، میں انہاں دا دیدار کر لاں، میں انہاں دا دیدار کر لاں۔ اینی گل کیتی نا تے سیدہ زینب دی ٹھاہ نکل گئی۔ آکھیا، اماں تیری دعا قبول ہو گئی آ۔ چہرے توں سیدزادی نقاب انج اٹھایا اے، اٹھا کے آکھیا، اماں، جس زینب نوں کھڈاندی رہی ایں، او زینب تیرے سامنے وے، تے جس حسین نوں لوریاں دیندی رہی ایں، او نیزے تے چہرہ، اوہدا چہرہ پیا چمکدا۔ یزید دے دربار وچ پیش ہوئیاں۔ ساری رات میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیاں نواسیاں ملک شام دمشق دیاں بازاراں وچ رہیاں۔ اس توں بعد بات مختصر کر کے میں ہن مدینہ دی سرزمین تے بس کرن لگا۔ عزیزانِ گرامی، یزید نے بڑے بڑے سوال کیتے۔ سید زین العابدین اذان نوں وی ڈک کے آکھیا، ویکھ تیرا ناں پیا ہوندا اے، اس اذان وچ تیرے بابا دا ناں اے یا میرے نانا دا ناں اے؟ قافلہ چلیا، بات مختصر، اس بڑیاں گلاں کیتیاں نیں، بڑیاں ولاؤنیاں دتیاں نیں۔ اے زین العابدین، جا کے فیر سانوں خط لکھیں، انج کردا رہویں، انج کردا رہویں۔ آپ نے فرمایا، نہیں، توں سانوں آ ساڈیاں چیزاں دے، اسی جائیے۔ نعمان بن بشیر جیہڑا کوفے دے وچوں گورنر تبدیل کیتا سن نے، عاشق رسول سی، اہل بیت نال پیار کردا سی۔ یاد رکھیا جے، اہل بیت دے جیہڑے سید نیں، انہاں نال، جیہڑے اج وی تہاڈے سامنے بیٹھے نیں، انہاں نال پیار کرو گے تے مخلص ہو کے پیار کرو گے، خدا دی قسم اے، تہاڈا ایتھے وی بیڑا پار اے تے محشر دے میدان وچ وی پار۔ ایہہ گل پلے بنھ کے رکھیا جے، دلوں کرو۔ اک سید ہوندا، کئیاں دے نہیں، لو جی اوہدا کردار ٹھیک نہیں، اوہ انج اے تے اوہ انج اے، نہیں۔ اوہدیاں گلاں اپنی تھاں تے نیں، توں سید سمجھ کے اوہدا احترام کر تے جنت مل جائے گی۔ یاد رکھ، جس وقت قافلہ چلیا اے، نعمان بن بشیر نال نیں، اک اک قدم تے پچھدے نیں، زین العابدین، کدھروں جانا اے؟ اہل بیت نال پیار کرن والے تے کوفے دے گورنر اے، گورنری چھڈ دتی اے۔ آکھیا، ایہہ تے میں حسین دی جتی توں وار دیواں گا۔ گورنری چھڈ دتی۔ آکھیا، نہ، ایندے بارے گل نہ کریں، مسلم بن عقیل نوں میں گل کراں۔ ایہہ سچی محبت اے۔ اسی 2 ٹکیاں دی نوکری نہیں چھڈدے تے گورنر تیرے ایس پاکستان دا جیہڑا، جا کے ویکھ کڈا اوندا محل اے تے بنگلہ اے۔ گورنر دی نکی جیہی سیٹ نہیں نعمان بن بشیر چھڈی سی۔ یزید سمجھیا ہن ایہی بندہ قافلہ مدینے لے کے جا سکدا۔ پچھیا، زین العابدین، کدھے جانا اے، کس طرح جانا اے؟ کربلا جانا۔ کربلا چ 3 دن رہ۔ کجھ سر مبارک مدینے وچ وی روایات وچ ملدا اے، کجھ کہندے نیں کہ کربلا دی سرزمین اے، ایہہ انہاں چ اختلاف اے انہاں چیزاں چ۔ کربلا چ 3 دن سیدزادیاں رہیاں نیں۔ تے فیر زینب اپنے ویراں دے لاشاں نوں کیویں ویکھ کے گئیاں ہن تے کیویں ویراں دیاں قبراں تے آئیاں نیں۔ کئیاں سالاں پچھوں بھین آوے نا اپنے ویر دی قبر تے، ٹھاہ نکل جاندا۔ ویرا، جدوں بھیناں دے ویر ٹر جان نا، گلی وچ ٹردیاں وی لوک گلاں کر لیندے نیں۔ میں 18 بھراواں دی بھین آہی، اج سارے کربلا وچ رہ گئے۔ غازی، توں وی رہ گیا جیہڑا عیداں کٹھیاں کر کے دیندا۔ ساری زندگی غازی حسین نوں حسین نہیں آکھیا، آقا ہی کہیا۔ اگلی گل، ایہہ ام بنین دا پتر اے، ام بنین دا پتر ابو بکر بن علی وی اے۔ بولو نا۔ ہن میں عقیدے دی وی گل کراں نا۔ ابو بکر بن علی وی ام بنین دا پتر اے، غازی عباس دا ویر اے۔ عمر وی ام بنین دا پتر اے، عثمان وی ام بنین دا پتر اے۔ یار، غازی دی گل کرنا اے تے انہاں دی وی کریا۔ صحابی دی گل اگے کیتی، میں کربلا پڑھنی، میں سجے کھبے نہ جانا، نہیں تے میں دسدا ونڈ کڈھ کے۔ انہاں نال وی پیار کریا کر۔ میں ہن منبر تے بہہ کے دنیا نوں آکھاں بھئی میں بڑا عالم آں تے میں بڑا انج، تہاڈے چ اللہ دے ولی بیٹھے نیں، ہو سکدا میں انہاں دے پیراں برابر نہ ہوواں۔ بخشش انج نہیں ہو جانی۔ چار سجدے دے لے، خطاب کر لے، ایہہ بخشش نہیں ہو جانی۔ میری یاد رکھیا جے، انہاں انساناں نال پیار کرو تے اپنے توں افضل سمجھو۔ مت ایتھے چنگی تقریر کر لیں تے انہاں نوں حقارت دی نظر نال ویکھیں، ایڈا مان نہ کریو وارثاں تے، رب بے وارث کر ماردا ای۔ ایہہ مان نہ کریں۔ لکھاں وی گناہ کر لیں، اوہدی بارگاہ چ جھک کے اک واری آکھیں، مالک معاف کر دے۔ معافی منگیں سچے دل نال، اوہ رحیم تے کریم ای، اپنے حبیب دے صدقے معاف کر دے گا۔ عزیزان گرامی، جس وقت قافلہ سرزمین کربلا توں چلیا اے، جدوں مدینے دی سرحد آئی اے، اپنا وطن واپس آیا اے۔ سیدہ زینب جدوں چلدی سی، اپنیاں سواریاں نوں ویکھ کے خوش ہوندی سی۔ اتے علی اصغر وی بیٹھے سن، اتے عثمان وی بیٹھے سن، اتے ویر وی بیٹھے سن، اتے غازی عباس وی۔ جدوں گئے نیں، ہن واپس آئیاں نیں، پچھے مڑ کے ویکھیا کربلا دی سرزمین، اللہ تینوں آباد رکھے۔ قیامت تک دنیا کربلا دی سرزمین تے جاندی رہوے گی۔ اج سیدہ زینب جدوں کربلا توں مدینے دی سرزمین تے آئیاں نیں، ہن سن سیدہ زینب کنیاں چلیاں نیں؟ 5600 میل پیدل سیدہ زینب چلیاں نیں۔ 5600 میل سیدزادی پیدل چلی اے۔ ہن کربلا واپسی، اگوں حساب آپ کر لیا جے کلومیٹر کتنے بندے نیں۔ سیدزادی 5600 میل پیدل چلی اے، رستے وچ 72 قرآن پڑھے نیں۔ اور اینا قسم قرآن دی، یا نماز نال پیار کیتا گے یا رب دے قرآن نال پیار کیتا اے۔ کی شان کے پچھنا اے اکبر دے بابا دی، او ونج ہند ولی سلطان توں پچھ۔ کی شان کے پچھنا اے اکبر دے بابا دا، جا ہند ولی سلطان توں پچھ۔ کیویں شیر بھجیندے نیں گدڑاں نوں، تے ونج کربل دے میدان توں پچھ۔ ممنون مشہدی دین اوہدا، جا صوم صلوٰۃ اذان توں پچھ۔ تاریخ وچاری کی دسنا اے، کدی ذاکر ایدے لے جاندا اے، مولوی ایدے لے جاندا اے۔ تاریخ وچاری کی او دسنا اے، تاریخ وچاری کی دسنا اے۔ جے شان حسین دا پچھنا ای، جے شان حسین دا پچھنا ای، جے شان حسین دا پچھنا ای، یا اللہ دے قرآن توں پچھ، یا نبیاں دے سلطان توں۔ ہائے ہائے ہائے۔ عزیزانِ گرامی، جدوں مدینے دی باؤنڈری آئی اے، سیدہ زینب دی نظر انج کر کے گنبد خضرا تے پئی اے۔ جیہڑے حج کر کے آئے او، نقشہ سامنے آ گیا۔ جدوں ایئرپورٹ توں جہاز اتردا اے، انج کر کے لوکی دسدے نیں مدینہ آ گیا اے۔ لوکی شیشیاں وچوں آہندے نیں گنبد خضرا۔ او سینہ ٹھر جاندا اے، لکھاں روپئیے وی لگے ہون، پورے ہو جاندے نیں۔ عرض کردا، کملی والیا، میری دولت ساری ٹر جائے، پر ایہو جیہا نظارہ نہیں آوے گا۔ بندے ہوائی جہاز دے شیشیاں چ علامہ صاحب ویہندے نیں، جے گڈی تے بیٹھے ہوون، فیر گڈیاں دے شیشیاں نوں ہٹا کے ویہندے نیں۔ آ نبیاں دا سلطان اے، جیہدا لوکی ذکر کردے رہے نیں۔ آ نبیاں دا سلطان اے، جنہاں دیاں شاناں قیامت تک لوکی بیان کرن گے۔ میرے جیہا گناہگار اس روضے تے آ گیا اے، بندہ اپنے آپ نوں جیہڑا ملا کے گلاں کردا اے، اپنے آپ نال مخاطب ہو کے گلاں کردا اے۔ عزیزانِ گرامی، ایہہ او سیدزادی اے جیہڑی ایتھے جوان ہوئی اے، ایہہ او سیدزادی اے جیہڑی حیدر کرار دے پتراں دے چار چفیرے پتر ہوندے سن، وچکار چلدی سی۔ جدوں عزیزانِ گرامی انج کر کے گنبد خضرا ویکھیا اے، آکھیا، زین العابدین! جی پھپھو جی۔ آکھیا، ویکھو سامنے کی نظر آیا۔ سامنے کی نظر آیا کہ اکھاں وچوں، سیدزادی دی اکھاں وچوں آنسو ڈلھ گئے نیں۔ عزیزانِ گرامی، پردے دے وچ سیدزادی، خدا دی قسم، سر توں لے کے سنیو، مبارک ہووے حیدر کرار دی دھی دی چادر نہ اتارن دیو کسے نوں۔ کوئی گل کردا تاں ترلا مار آکھنا، او نا، حیدر کرار دی بیٹی سر توں لے کے پیراں تک پردے دے اندر آئی۔ انج زین العابدین نے جدوں ویکھیا اے، اپنے نانا دے گنبد خضرا نوں ویکھیا اے، علامہ صاحب، ٹھاہ نکل گئی اے۔ آکھیا، پھپھو، نانے دا روضہ آ گیا۔ پھپھو، نانے دا روضہ آ گیا۔ اجے 1.5 گھنٹہ آیا، تہاڈیاں اکھاں وچوں آنسو مک گئے نیں۔ حیدر کرار دی بیٹی 9.5 مہینیاں توں بعد آئی، اکھاں وچوں آنسو سکے نہیں۔ عشق تے ویکھ لینا اپنا۔ آکھیا، پھپھو، گنبد خضرا، میرے نانا دا روضہ آ گیا۔ عزیزانِ گرامی، سیدزادی نے کربلا ول منہ کیتا اے۔ آکھیا، حسین، میری جوڑی رکھ لئی آ۔ حسین، میری جوڑی رکھ لئی آ۔ حسین، آ ویکھ لے، تیری سکینہ وی واپس آئی اے۔ سکینہ اوتھے فوت نہیں ہوندیاں، یاد رکھیا جے، یاد رکھیا جے، سکینہ واپس آئیاں نیں۔ آکھیا، اے امام حسین، آقا حسین ویکھ لے، تیرے پتر زین العابدین نوں لے کے آ گئی آں۔ عزیزانِ گرامی، فیر امام عالی مقام دے ایہہ سارا خاندان میرے آقا دے روضے تے گئے نیں۔ جدوں روضے تے گئے نیں، فیر کیویں درد سنائے نیں گے؟ توں چنیوٹ چوں جا کے گلاں کر لینا گے۔ او تے میرے کملی والے دے کندھیاں تے کھیلدی رہی زینب۔ بابا کول جدوں نانے کول آئیاں نیں، کنیاں راز نیاز دیاں گلاں کیتیاں اوہناں دیاں۔ آکھیا وے دا کل نبیاں دا سلطان نانا، تے میں اپنا سفر مکا آئی آں۔ 5600 میل سفر کیتا، 72 قرآن رستے چ پڑھے نیں، 36 شہراں وچوں سیدزادی گزری اے، 72 بازاراں وڈیاں وچوں گزری اے، 144 گلیاں وچوں گزری اے، فیر 258 موڑ توں سیدزادی گزری اے۔ آکھیا کل نبیاں دا سلطان نانا، نانے نوں کیویں حال سنایا ہووے گا؟ میرے کولوں درد نہیں او یارا۔ عزیزانِ گرامی، آکھیا کل نبیاں دا سلطان نانا، تے میں اپنا سفر مکا آئی آں، تیرے دین دی خاطر اپنے بچڑے ویر کہا آئی آں۔ پئے قاری قرآن دے پڑھدے رہسن، پئے قاری قرآن دے پڑھدے رہسن، میں تے اک اک لفظ بچا آئی آں۔ قیامت تک کوئی شمر نہ ہوسی، تے میں سارے یزید مکا۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے۔ عزیزانِ گرامی، فیر سیدہ زینب چلیاں نیں۔ نانا حضور آکھیا ہووے گا، بیٹی جا، میں اوتھے ہی ساں۔ اللہ رسول دے حوالے جاؤ۔ آخری گل تے گل مک گئی۔ ہن تسی تھک گئے ہو تاں واسطے مکاواں۔ ہاں، بندے آہندے نیں مولوی 2.5 گھنٹے تقریر کرے، اٹھ کے ٹر جاندے نیں۔ میں 5 گھنٹے کرنا، اٹھ کے جا کے وکھاؤ گا بھلا مینوں۔ گل ہی کوئی نہیں، اوہ درد دل دا ہے، محبت نال سندے پئے ہو نا۔ ایہہ تہاڈے آنسواں چ، تہاڈے دل چ محبت ہے۔ کیہڑی اکھ ہے جیہڑی روئی نہیں؟ میں کوئی چوکھا رویا؟ میرے نوں چوکھا روئے ہو۔ تہاڈے چ میرے نوں زیادہ درد ہے۔ عزیزانِ گرامی، جس وقت بنو ہاشم دے ویہڑے وچ آئیاں، دروازہ لگیا ہے، دروازہ بند ہے۔ علی دے گھر دا دروازہ بند ہے۔ آ کے جدوں دروازہ کھولیا، آ کے 18 ویراں دی بھین ہے۔ جدوں امام حسن دا دروازہ ویکھیا، تالا لگا ہویا ہے۔ عزیزانِ گرامی، حسین دا دروازہ ویکھیا، تالا لگا ہویا ہے۔ ساریاں ویراں دے دروازے ویہندیاں ویہندیاں، جس بھین دے اتنے ویر ٹر جان، قسم خدا دی، اوہ بے وس ہو جاندی ہے۔ جدوں حیدرِ کرار دے پتر غازی عباس دے تالے تے آئیاں نیں، انج کر کے کنڈی پکڑ کے سیدزادی بہہ گئی ہے۔ آہندی ہے، وے غازی وفادار ویرا، وے وفادار ویرا۔ غازی اوہ ویر ہے جیہڑا جدوں عید نزدیک آندی سی، ساریاں ویراں کولوں عیداں کٹھیاں کر کے لیاوندا سی۔ غازی اوہ ویر ہے، انج ویر دے گھر دی کنڈی پکڑ کے آہندیاں نیں، غازی، وے غازی، ہن عید نیڑے آ گئی آ، کون عیداں کٹھیاں کر کے دیوے گا؟ عزیزانِ گرامی، بات مختصر، اپنے ویراں دیاں حویلیاں وچ ہو کے اپنے دروازے تے گئیاں نیں۔ 9.5 مہینے دا سفر کر کے سیدزادی جدوں اپنے دروازے تے آئی ہے، اندر دو بیٹیاں نیں، قرآن دی تلاوت پئیاں کردیاں نیں۔ قرآن دی تلاوت پئیاں کردیاں نیں۔ سیدہ زینب پردے دے اندر نیں، اپنے دروازے دے سامنے بہہ گئیاں نیں۔ جدوں اتنا جیہا دروازہ کھڑکیا ہے، وڈی بیٹی بول کے آہندی ہے اپنی ہمشیرہ نوں، جا جلدی نال، کوئی سوالی دروازے تے آیا ای۔ کوئی سوالی دروازے تے آئی۔ چھوٹی ہمشیرہ جلدی دے نال گئی، 4 درہم لے کے تھوڑا جیہا دروازہ کھول کے آہندی ہے، لے سوالن، لے سوالن، خیرات لے لے۔ جدوں اتنی گل کیتی، آپ نے فرمایا، میں سوالن نہیں، میں پردیسن ہاں۔ میں پردیسن ہاں۔ فیر ایتھے کیوں بہہ گئیاں ہو؟ آکھیا، بیٹھی تے اس توں ہاں، اللہ دا شکر ادا پئی کرنی آں۔ میں تہاڈے قرآن دی تلاوت سن کے بیٹھی۔ اینی گل کیتی، بچی بول کے آہندی اے، اے پردیسنے، تینوں کی دساں، کدی توں ساڈی اماں دا قرآن سن لیندی او، ہائے، ساڈی اماں دا قرآن سن لیندی او، ایڈا قرآن سوہنا پڑھدیاں سن۔ ساڈا بابا علی قرآن چھپ کے سندا سی۔ جدوں میری اماں قرآن پڑھدی سی، اودوں میرے 18 ماموں چھپ کے قرآن سندے سن۔ اتنی گل کیتی عزیزانِ گرامی، اتوں بیٹی گھر چلی گئی ہے۔ فیر عبداللہ بن جعفر آئے نیں، سیدہ اک پاسے چہرہ آ گئے، چار درہم دتے نیں، لے پردیسنے، لے سوالن۔ آپ نے فرمایا، میں سوالن نہیں، میں پردیسن ہاں۔ فیر حضرت عبداللہ بن جعفر آہندے نیں، جے پردیسن ایں، اک اج ریکویسٹ کرنا واں۔ کرو، کیہڑی گل کرنا چاہندے ہو؟ میریاں بیٹیاں دی ماں کربلا گئی ہے، کئی دن ہو گئے نیں کلیاں نیں، اج دی رات انہاں نال گزارو چا، اج دی رات انہاں نوں تسلی دیو چا، میریاں بیٹیاں دا دل لگ جائے گا، میں قیامت والے دن تیری سفارش کرساں گا۔ انج کر کے عبداللہ بن جعفر اندر داخل ہوئے نیں، پچھے سیدزادی وی داخل ہو گئی ہے، پردے دے اندر نیں، وال سفید ہو گئے نیں، ویراں دے غم وچ وال سفید ہو گئے نیں۔ حضرت عبداللہ بن جعفر آہندے نیں، بیٹی، اس پردیسن دی انج خدمت کریا جے جویں تہاڈی اماں زینب مہماناں دی خدمت کردی سی۔ اتنی گل کیتی ہے، سید اپنے حجرے ول چلے گئے نیں۔ عزیزانِ گرامی، چھوٹی بیٹی جیہڑی ہے پانی لے کے آئی ہے، سیدزادی پردے دے اندر، جدوں پانی the glass سامنے کیتا ہے، قسم خدا دی، سیدہ زینب نوں پتر عون و محمد یاد آئے۔ عون و محمد یاد آئے نیں، علی اصغر پیاسا یاد آیا گے۔ بیٹی کول بہہ گئی ہے، بچے جلدی مہماناں نال گھل مل جاندے نیں، پانی نہیں پیندے۔ جدوں گل کیتی ہے، بیٹی بول کے آہندی ہے، اے پردیسنے، مینوں دس نا تیرے پتر کتنے نیں؟ سیدہ زینب آہندیاں نیں، دو پتر نیں۔ آکھیا، انہاں دی عمر کتنی ہے؟ اک دی 9 سال عمر ہے۔ کربلا دیاں تتیاں ریتاں تے، چنیوٹ دے نوجوانو، کربلا دیاں تتیاں ریتاں تے 9 سال دا بچہ نانے دے دین پچھے دے چھڈیا گے۔ جیہڑی سیدہ زینب گھر وچوں نکلدی نہ آہی، نانے دے دین واسطے پیدل چلیاں نیں، 5600 میل چلیاں نیں۔ تیری بیٹی بھنگو موڑ تک جائے، بیٹی دا درد رکھ کے گل سنیں، توں پچھے سائیکل لے کے ٹر جانا ایں۔ تیری بیٹی بھنگو موڑ توں اگے جاوے، پچھے گڈی لے کے ٹر جانا ایں۔ تینوں دین گودی وچ مل گیا گے، خالی نعرے مار کے نماز وی نہیں پڑھدا۔ جدوں اتنی گل کیتی ہے، میرے دو بیٹے نیں، اک دی عمر 11 سال ہے، اک دی عمر 9 سال ہے۔ نکی جیہی بچی چہرے نوں ویکھ کے آہندی ہے، واہ پردیسنے، کمال ہو گئی ہے، میری اماں دے وی دو بیٹے سن۔ اک دی عمر 9 سال سی، اک دی عمر 11 سال سی۔ فیر بچی فیر سوال کردی ہے، پردیسنے دس تیرے بھتیجے کتنے سن؟ آکھیا میرے بھتیجے چھ سن۔ آکھیا کمال پئیاں کردیاں او، میری اماں دے بھتیجے وی چھ نیں۔ فیر ہور سوال کیتا، علم آؤ، کلیجہ پھٹ جاندا ہے، قسم قرآن دی، بڑا اوکھا پڑھنا پوندا ہے، دو دن ہوش نہیں رہندی۔ جدوں چوتھا سوال بیٹی کیتا ہے، آہندی ہے، پردیسنے دس تیرے ویر کتنے سن؟ سیدہ زینب دی چیخ نکل گئی ہے، آہندی ہے، بیٹا، میرے 18 ویر سن، 18 ویر سن، 18 ویر سن، 18 ویر سن، 18 ویر سن۔ اتنی گل کیتی ہے، بیٹی چیخ مار کے اپنی وڈی بھین ول دوڑ کے گئی ہے۔ آہندی ہے، نی میری بھین جلدی نال آ، عرب دی سرزمین تے صرف میری اماں دے 18 ویر سن، باقی کسے دے ویر نہیں۔ جا نی پہچان، کدھرے میری اماں زینب وی نہ ہووے۔ جدوں بیٹی کول آئیاں نیں، آہندیاں نیں، پردیسنے، اک وار پردہ لاہ کے سانوں چہرہ دکھا دے۔ سیدہ زینب نے ویکھیا میریاں بیٹیاں برداشت نہیں کر رہیاں۔ انج کر کے چہرے توں پردہ ہٹایا کہ وڈی بیٹی بول کے نکی بھین نوں آہندی اے، نی میری اماں نہیں، جدوں مدینیوں اماں گئی سی، وے جدوں اماں مدینیوں گئی سی، نی اماں دے سر دے وال کالے سن، اج سارے سفید ہو گئے نیں۔ اینی گل کیتی اے، سیدہ زینب نے دوواں سیدزادیاں نوں سینے نال لا کے آکھیا، بیٹیو، چپ کر جاؤ، تہاڈے دوویں ویر دیکھ کے، بھتیجے دیکھ کے، میں ویر دیکھ کے، پتر دیکھ کے، نانے دا دین لے کے آ گئی ہاں۔ اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ اللہ اپنے حبیب دے صدقے جیہڑے بے اولاد نیں، اولاد نگینہ عطا فرمائے۔ ہن میرے سامنے اک چھوٹا جیہا میرا نعت خوان اے، صرف 2 منٹ نعت کرے دا، پڑھے دا۔